بسم الله الرحمن الرحيم. ما كان على النبي من حرج فيما فرض الله له، سنة الله في الذين خلوا من قبل، وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. صدق الله العظيم. جزاک اللہ۔ جان گجر جناب تشریف لے آؤ، تسی جتھے وی کھلوتے ہو۔ چاند گجر صاحب تشریف لے آؤ جناب، تسی جتھے وی کھلوتے ہو۔ ٹھیک 5 منٹ توں بعد قادر آباد کبڈی کلب جناب گراؤنڈ وچ آ جان دے۔ جی ٹھیک ہو گیا۔ ذکر خدا کرے، استغفار نہ کرے۔ منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے۔ نعت دا اک شعر۔ انشاءاللہ اس دے بعد ٹیماں آ جان دیاں، کھیل شروع ہو جائے دا۔ جی سر، جی سر، اتھے ہی کھلوتے آں، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اے جناب، ہاں جی، آئی جی آواز، آ جاؤ سٹیج ول۔ آیا جے میں۔ ہاں، بس ٹھیک۔ پروفیسر ثقلین صاحب جناب تشریف لے آؤ۔ پروفیسر حسن اعجاز بھٹہ صاحب جناب سٹیج دی زینت بنو۔ ذکر خدا کرے، ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی زبان خدا نہ کرے۔ تمام احباب درود پاک پڑھ لیں۔ صلی اللہ علیک یا یا رسول اللہ۔ وسلم علیک یا حبیب اللہ۔ اک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، اک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، اک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، جو رب دو عالم کا محبوب یگانہ ہے۔ اور عزت سے نہ مر جائیں یوں نام محمد پر، عزت سے نہ مر جائیں یوں نام محمد پر، کیونکہ ویسے بھی ہمیں اک دن دنیا سے تو جانا ہے، ویسے بھی ہمیں اک دن دنیا سے تو جانا ہے۔ اک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے۔ تمام احباب توجہ کرن۔ جناب، کبڈی دا ایہہ میچ میرے چھوٹے بھائی میاں عبدالمنیب مرحوم دی یاد وچ اس علاقے چ پہلا ایڈا وڈا میچ ہو رہیا اے۔ تے جناب، تلاوت قرآن پاک ہوئی اے، نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پڑھی گئی اے۔ اس دے بعد اجتماعی دعا، فیر انشاءاللہ تعالیٰ میچ دا آغاز ہو جائے گا۔ تمام احباب اگے درخواست اے کہ میاں صاحب واسطے دعا کرنی اے، اور جتنے ساڈے احباب دنیا توں چلے گئے نیں، اللہ تعالیٰ تمام دی مغفرت فرمائے، تمام نوں جنت الفردوس اعلیٰ مقام عطا فرمائے۔ ہیلو۔ آمین۔ الحمدللہ۔ Hello, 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 hello. جی قاری صاحب، کراؤ دعا، کراؤ دعا۔ آمین۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ جیہڑی تلاوت کلام پاک کیتی گئی اے، نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پڑھی گئی اے۔ یا اللہ، تیری بارگاہ چ پیش کرنے آں، قبول و منظور فرما۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ تحفۃ ہدیۃ عقیدتاً پیش کرنے آں، قبول و منظور فرما۔ آپ صلی اللہ علیہ وسلم دی آل پاک، بیٹے پاک، بیٹیاں پاک، ازواج مطہرات، شہدائے کربلا، شہدائے احد، شہدائے بدر، کم و بیش 1,24,000 پیغمبر، صحابہ کرام، تابعین، تبع تابعین، اولیاء اللہ اور جتنے کل المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، تمام دی ارواح نوں پیش کرنے آں، قبول و منظور فرما۔ خصوص بالخصوص میاں عبدالمنیب صاحب دی روح نوں پیش کرنے آں، ایصال ثواب قبول فرما کے میاں نوں جنت الفردوس اعلیٰ مقام عطا فرما۔ سانوں ساریاں نوں، تمام خاندان نوں صبر جمیل عطا فرما۔ یا اللہ، جتنے لوگ اس میڑے تے آئے نیں، جیہدا کوئی فوت ہو گیا اے، لگدا لانا، یا وہ بندہ مومن جیہدا کوئی دعا کرن والا نہیں اے، سب دی مغفرت فرما، سب نوں حلال رزق عطا فرما۔ جو کجھ اسی منگیا اے وہ عطا کر، جو کجھ نہیں منگ سکے، توں بہتر سمجھنا، ساڈے واسطے جو بہتر اے عطا کر۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وصلى الله تعالى على حبيبه خير خلقه محمد وآله وأصحابه أجمعين. آمين يا رب العالمين. جناب دا شکریہ، جزاک اللہ۔ Hello, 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 hello. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، صلوا علیہ وآلہ۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ اول اللہ نور اپایا، قدرت کے سب بندے۔ ایک نور تھی سب جگ پجیا، کون بھلے کو مندے۔ اور ذات رب دی جیہدا شریک کوئی نہیں، کملی والے دی جگ تے مثال کوئی نہیں۔ اذان عرش معلیٰ تے پہنچ جاوے، آیا جگ تے دوجا بلال کوئی نہیں۔ 70 اونٹھاں دی بخشے مہار حیدر، ایسا فیض سخی لجپال کوئی نہیں۔ اور آل نبی دی مثل جہان اتے، گھلی رب نے دوسری آل کوئی نہیں۔ اللہ تعالیٰ دے اچے سچے ناں توں جو ہر شے دا پالن ہار ہے، خالق ہے، مالک ہے، وارث ہے۔ اور لاتعداد درود و سلام آقا علیہ الصلوٰۃ والسلام دی ذات پاک تے، انہاں دی آل پاک تے۔ تہاڈی سیوا دے وچ تہاڈا بھائی محمد اعجاز پارس، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، اج سیوا چ حاضر ہے۔ پاکستان دے دو چوٹی دے کلباں وچالے ٹاکرا۔ ویرے اکو تھلے لیا، اکو ویرے تھلے لیا۔ قادر آباد کبڈی کلب اور بندیشہ رائل بیلجیم، دو چوٹی دے کلب۔ ایس سال، سوری، پچھلا سال 2025 جیہڑا کینیڈا کبڈی سیزن دے وچ میرے نال بندیشہ رائل بیلجیم دے 10 توں 11 کھڈاری کینیڈا سیزن کھیڈ کے آئے آ۔ اور اسے طرح قادر آباد کبڈی کلب دے کھڈاری وی جیہڑے آ، اوہ وی ایس سیزن ساڈے نال ہی سیگے، کینیڈا سیزن کھیڈ کے آئے۔ ایہہ اج دا جیہڑا میچ ہے، اک شو میچ، پاک کانٹینینٹل مارکی والے میاں عبدالرحمن صاحب، میاں عبدالحق صاحب، انہاں دے پروار ولوں، انہاں دے خاندان ولوں جیہڑے متراں نے انہاں نال سانجھ کیتی ہے، انہاں ساریاں دا بہت زیادہ شکریہ۔ فرق ہے ویرے، اک دعا میں پہلے کراں گا، فیر تہاڈے نال اج پہلی واری ایس علاقے چ میں آیا تاں تہاڈے نال وچار تاں سانجھے کرنے بندے۔ اک دعا پہلے کردے آں رب سوہنے اگے کہ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا، ہتھ بنھے تیرے اگے، بیڑی ساڈی بنے لگے۔ لوڑ دی نہ تھوڑ دئیں، ٹٹیاں نوں جوڑ دئیں۔ ویراں چ پیار ہون، انکھی جے یار ہون۔ ماپیاں دی خیر ہووے، بھیناں دی نہ کھرووے۔ مجھیاں تاں بیلے ہون، سجناں دے میلے ہون۔ کھالے کنڈھے ٹاہلی ہووے، اتے گاؤندی لالی ہووے۔ بلبلاں دے گیت ہون، پریم دے سنگیت ہون۔ حقہ گڑ گڑ ہووے، تایا کوئی گل چھوہوے۔ مت لبھے گلاں وچوں، سیپ لبھے چھلاں وچوں۔ راوی تاں چناب وسے، بلھے دا پنجاب وسے۔ متراں دا کٹھ ہووے، بجھی پوری ٹھٹھ ہووے۔ پنڈ چ کبڈی ہووے، ٹوہر جیہی کڈھی ہووے۔ بدھی آپاں پگ ہووے، شریکے لگی اگ ہووے۔ تاں پارس دیاں گلاں ہون، پریم دیاں ولاں ہون۔ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا۔ بھائی جی، جیہڑے تاں میرے فین ہے، میرے یوٹیوب تے، ٹک ٹاک تے، فیس بک تے فالو کردے آ، انہاں نوں ساریاں نوں پتا ہونا بھائی کہ آپاں ایتھوں لے کے پنجاب، میں لائلپور توں، فیصل آباد توں کینیڈا تک، الحمدللہ، برمپٹن، ٹورنٹو تک، BC تک اپنے پنجاب، اپنے پنجابیت دی گل کیتی ہے۔ پنجاب دے رنگ وکھو وکھ ہن، ہر علاقے دے وچ، تہاڈے ادھرلے علاقے دے وچ پنجابی زبان دا ایکسنٹ ڈفرنٹ ہے۔ آپاں سیالکوٹ چل جاں گے، ہور ڈفرنٹ ہو جو۔ ساڈے لائلپور جاؤ گے تاں اوتھے سارے، اسیں اجڑ کے آئے نا اودھروں، مالوے توں، ماجھے توں، دوآبے توں، امبرسر، لدھیانہ، ہوشیارپور، امبالہ، ساڈا ایکسنٹ جیہڑا ہیگا اوہ ساڈے سکھ بھائیاں والا ہے نا، پر ہے آپاں سارے پنجابی آں۔ پیر وارث شاہ دے حوالے نال میں گل، پنجابی زبان دے حوالے نال گل کردا ہناں کہ بولی وارث دی جد تک نہ ہوئی نافذ، بولی وارث دی جد تک نہ ہوئی نافذ، اودوں تیک نہیں ویری نوں ٹھل پینی۔ تسیں بے جیبے گونگے ماں متڑ، تہاڈی ایہہ پنجابیو ال پینی۔ ماں مر جانی، پے نے کرنی دوجی، بچے رل جانے، سینے سل پینی۔ تاں اوڑک کرنا نبیڑا پنجابیاں نے، چھنج اج پینی یا فیر کل پینی۔ جیہڑے بھائی نوں اپنے پنجابی ہونے تے مان آ نا، تاڑیاں مار کے دسو گے آپاں، نالے اس طرح ڈومیسائل وی چیک ہو جان گے۔ جنہاں نوں اپنے پنجابی ہونے تے مان آ۔ نہیں، اوہناں بھائیاں تک جاں آواز نہیں جا رہی، جاں اوہناں دے فیر کوئی ہیگا، کوئی گھاٹا وادھا ہیگا۔ سو ویرے، پنجابی ہونے تے مان کرو، اپنی دھرتی تے، اپنی بولی تے، اور اپنی بولی دے نال ہی جڑی ایہہ اپنی کھیڈ ہے، جیہنوں کینیڈا تک ساڈے پوری ورلڈ دے وچ سکھ بھائی جیہڑے آ، NRI ویرے جیہڑے، اوہناں نوں سلام، جیہڑے کروڑاں ڈالر خرچ کے کبڈی نوں پروموٹ کردے او لہندے پنجاب دے وچ۔ اج ساڈے پروموٹر ہے جی پاک کانٹینینٹل مارکی والے جناب، جنہاں پلے خرچے ہوئے آ۔ مینوں اس ایونٹ واسطے پہلا پہلا فون آیا سر منور گجر، 249 EB Gaggo منڈی، ریکارڈنگ کر لا، 249 EB Gaggo منڈی والے سر منور گجر، تصور مدینہ ٹورز اینڈ ٹریولز والے تبو گجر جی، چودھری شکیل گجر جی، چودھری آصف جٹ ہوناں فون کیتا کہ پارس بھائی، 4 تریک دی تہاڈی بکنگ ہے۔ میں کہیا کیہڑے پاسے؟ کہندے ایدھر ہے گجرات۔ میں کہیا ٹھیک ہے ویرے، تہاڈا حکم ہو گیا۔ فیر میرا اک بہت سوہنا بھائی ہے چودھری بنیامین گجر، چودھری چاند گجر، چودھری بنیامین گجر، چودھری چاند گجر جی، تہاڈا وی بہت زیادہ شکریہ۔ اور جہلم وچ جیہڑے میں ایونٹ کرن آؤنا، جہلم وچ میرا چودھری اشفاق جٹ، زہیر بٹ جی، بٹ جی لو you ہے۔ میرا پورا مان ستکار، محبتاں کردے آ، کیونکہ پنجاب دے حوالے نال میں کہندا ہندا کہ ایہہ دھرتی پیار پریتاں دی، ایہہ ڈھولیاں ماہیاں گیتاں دی، ایہہ دھپوں تتیاں لوآں دی، ایہہ برفوں ٹھنڈیاں سیتاں دی۔ ایہنے ویری سینے لا چھڈے، ایہہ سجناں بیلیاں میتاں دی۔ ایتھوں پارس کیہنے کی کھٹیا، گل آپو اپنیاں نیتاں دی۔ اج ویرے آپاں تہاڈے کولے سارے انٹرنیشنل سٹار اور میں تہاڈا ویر محمد اعجاز پارس، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر۔ اج اسی ایہہ پیار پریت نال جھولیاں بھرن آئے آں، پیار دینے آں، پیار لینے آں۔ تہاڈیاں محبتاں دا بہت زیادہ شکریہ۔ اور اج ساڈے آفیشل جیہڑے آ پاکستان the number 1 match referee Chaudhry فضل حق گجر، سردار ارشد ڈوگر انٹرنیشنل میچ ریفری اور اصغر علی اچھو انٹرنیشنل میچ ریفری، ساڈے آفیشلز، ایہہ وی لائلپوروں آئے آ جناب۔ اور ٹیماں اگے وی میں بینتی کروں گا، بندیشہ رائل بیلجیم اور اوہدے موہرے بندیشہ رائل بیلجیم میٹرو۔ بھائی، ایہدا وی ہن پروموشن ہو گیا نا۔ ہاں، سارے چینل والے، بندیشہ رائل بیلجیم میٹرو، سکھا مان ٹورنٹو والے، اوہ بھائی ساڈا، میرا ویر جیہڑا پردھان ہے ساڈی انٹیریو نیشنل کبڈی ایسوسی ایشن انٹیریو کینیڈا والے، جناب سکھا مان جی، ہمیشہ محبتاں کرنے والا میرا بھائی سردار سکھوندر سنگھ مان، لاڈ نال آپاں کہندے ہندے سکھا مان، نیٹو کنگ جی، ایہہ سارے آئے ہوئے اج۔ ایہہ انشاءاللہ 8 والا جیہڑا ننکانہ کپ ہونا، ستواں شری گرو نانک دیو جی کپ، ستواں شری گرو نانک دیو جی کبڈی کپ، لکی جٹ کرالی والا، چھوناں والا حاصل پور، سکھا مان جی آئے ہوئے آ، نیٹو کنگ اور دیو مان، راج پوریال، سوڈھی اٹوال، کلویر دلے، گولڈی کھٹڑا، جیک سدھو، فرسٹ ٹائم ان پاکستان میرا ویرا پجیا ہویا ہے، اور ہروندر رائے، ساڈا لڈو بھاجی، لو you ویرے، سارے سردار ویراں نوں، کیونکہ ساڈی سکھ مسلم بھائی چارہ جیہڑا، ایہہ 550 سال توں آ۔ آہ جیہڑی ونڈ ہے، ایہہ سیاسی ونڈ ہے۔ اسی پنجابی اک دوجے نال ریسپیکٹ کردے آں، اک دوجے دے آدر کردے آں، اک دوجے دا مان کردے آں، اک دوجے دا ستکار کردے آں۔ ہاں جی، سکندر کہہ رہیا بھاجی اوہ نظم سنا دیو۔ چلو سنا دینا۔ کیہڑی ونڈ دی گل تسی کرنے او؟ ونڈ ہوئی تاں بس پنجاب دی ہے۔ میں تہانوں اک واقعہ وی سناؤنا۔ اشفاق جٹ جی، ساڈے نال 18-19 سردار آئے کینیڈا توں، تاں اوہ ساڈے نال لائلپور ٹھہرے، تاں اوہناں چوں اک ساڈا سردار بھائی سی، اوہ شاعر سی، اوہنے نا نظم سنائی، اوہ جیہڑی ہے، ایہہ لین دین ہو جے فیر داتیاں تے کہیاں دا، ایہہ میانوالی جا کے ویچاں ویہڑ کنھ کور دا، کریں کتے میل مولا دلی تے لاہور دا۔ تو خواجہ اسلام صاحب مینوں آہندے، "پارس توں وی شاعر ایں، لکھ کچھ۔" میں کہیا، "جی ایڈا سدھا نہیں میں بھجدا ہوندا، مینوں دوپہر the time دیو۔" فیر میں اوہ نظم لکھی سی، اوہ دو شعر تہانوں سنا دینا کہ کیہڑی ونڈ دی گل تسی، گجر جی، ملتانوں آ گئے او تسی کبڈی لئی، دھیان وی کبڈی والے پاسے رکھنا۔ گجراں نوں ہی تاں پتا کبڈی کنج کرائی دی آ، کنج اودھر سردار خرچے کردے، ایدھر گجر کردے آ۔ میں کہندا ہندا گجر نہ ہون تاں کبڈی ساڈے لہندے پنجاب دی لسی ہو جائے۔ کہ کیہڑی ونڈ دی گل تسی کرنے او، ونڈ ہوئی تاں بس پنجاب دی ہے۔ کیہڑی ونڈ دی گل تسی کرنے او، ونڈ ہوئی تاں بس پنجاب دی ہے۔ راوی، ستلج، جہلم، بیاس ونڈے، ونڈ ہوئی فیر چندرے چناب دی ہے۔ جیہڑا کالجے اپر لگا ہے، اس زخم بارے تہانوں کی دسیے۔ آؤ جپھیاں پا کے رو لئیے، آؤ کٹھیاں بہہ کے اج ہسیے۔ ساتھوں ویری ویلے آن کھوہیا، ساڈا امبرسر لدھیانہ ہے۔ ساڈے پاسے پاکستان آئے، پنجا صاحب نالے ننکانہ ہے۔ تاں ونڈ ویلے دے سب زخماں تے آپاں رل مل پھاہے رکھاں گے۔ ہن کوڈی راہیں پارس جی، آپاں سواد پریت دے چکھاں گے۔ اور اک وڈی جیہڑی اے، جیویں پیار ودھا رہی اے، ساڈا سکھ مسلم بھائی چارہ زیادہ سٹرانگ ہو رہیا اے، زیادہ ودھیا ہو رہیا اے۔ ایہہ سلام اے ساڈے NRI ویراں نوں اور لہندے پنجاب دے ساڈے اوورسیز پاکستانیاں نوں جیہڑے نوٹ خرچ رہے آ۔ کبڈی ویرے ہن اوہ نہیں ہیگی 5-10 ہزار لا کے کبڈی، ہن کروڑاں دی ہو چکی اے کبڈی، کروڑاں دی اے کبڈی۔ اک سیزن جیہڑا اوہ منڈے the life بنا دیندا اے۔ اک سیزن کینیڈا کھیڈ آیا منڈا تے گجر جی سمجھو چڑھ گیا۔ آؤندیاں اوہنے GLI وی لے لینی، گھٹو گھٹ سٹی GLI اینی تاں لے لینی، 2 کلے پیلی وی لے لینی پنڈ دے وچ۔ ایہہ کبڈی نے رنگ لائے آ ساڈے پنجاب دے کھڈاریاں نوں۔ ہاں جی، جناب، ساڈے اج پاک کانٹینینٹل مارکی والے۔ اچھا، میں تہانوں اک دساں، ایہہ مطلب پاک کانٹینینٹل مارکی والیاں نوں میں تاں نہیں جاندا، فرسٹ ٹائم آیا۔ اوہناں نے ویرے اپنے بزنس پوائنٹ آف ویو نال کبڈی کرائی اے۔ ہن جنہاں جنہاں دے ویاہ ہون والے نا، برا ویلا ہالے نہیں آیا، ایتھے کرنی اے سیٹنگ میرے ویریاں نے، ایہناں نال ڈیلنگ کرنی اے۔ میری ریکویسٹ سمجھ لو، جیہدا برا ویلا آیا، ولیمہ ایتھے ہی کرے۔ پاک کانٹینینٹل، ایہناں کول پیکج میں تہانوں لے دوں گا سستا۔ ایہہ تہاڈے نال وعدہ، پاک کانٹینینٹل مارکی والیاں نال پورا پیار کریا جے۔ میاں عبدالرحمن صاحب ساڈے نال محبت کر کے سدیا ہویا، تے ویرے ساڈا وی فرض بندا۔ چودھری افضال طاہر دوتھڑ صاحب، بندا نا۔ رضی گوندل آفیشل، میرا اوہ شہزادہ ویر اے گجرات دے وچ، ساڈی ٹھار اے، ساڈا ٹکانا، ساڈا ویرا چودھری افضال طاہر دوتھڑ صاحب، لو you جی، وڈا ٹرک بھر کے تہاڈے واسطے۔ اور ساڈے اک میرا بھائی جیک سدھو، پہلی واری کینیڈا توں، ہن میں کینیڈا کبڈی سیزن تے گیا سیگا، جیک سدھو نے بھائی بھراواں توں ودھ کے مینوں پیار دتا، مینوں نہیں، سارے پاکستانیاں نوں بڑا پیار دتا جیک سدھو بائی نے۔ اور سپیشل پروٹوکول ہوندا سی میرا۔ بھائی جیک سدھو، تہانوں ویلکم کردا پاکستان دی دھرتی تے، لہندے پنجاب دی، گروآں دی دھرتی تے تہاڈا سواگت اے۔ میرے ولوں، چودھری عبدالرحمن گجر، طاہر گجر مچھاں والا، استاد ندیم ہوناں ولوں، کبڈی دا عشق دی ساری ٹیم ولوں، چودھری افنان گجر ولوں، چودھری طیب گجر ولوں، جیک سدھو جی، سواگتم، سواگتم، کہہ گڑواں دھنواد تہاڈا کہ آ کے جیہڑا مان بخشیا، عزت بخشی اے۔ جیک سدھو جی، welcome once again, شکریہ۔ لو جی، ٹیم آ گئی گراؤنڈ دے وچ۔ ہاں جی بھائی، قائم ہو کے بہہ جاؤ ذرا۔ لکھ لکھ دی کبڈی، لکھ لکھ دا جپھا، پورا ٹھٹھ بنن لگا کبڈی دا۔ اور متر ساڈے آئے ہوئے چڑھ چڑھ کے اج، چودھری بنیامین گجر صاحب، میرا ویر چھوٹا چودھری بنیامین گجر، چودھری چاند گجر جی، اور میرا شہزادہ ویر چودھری اشفاق جٹ اے، زہر بٹ اے۔ ایہہ جٹ بٹ دی جوڑی رب سوہنا بری نظر توں بچاوے۔ میرے نال بہت زیادہ باہلا پیار اور چودھری افضال طاہر دوتھڑ صاحب دا اچیچے طور تے بہت زیادہ شکریہ۔ اج پاک کانٹینینٹل مارکی والے، تے بھائی جے تسی چاہندے آ کہ کبڈی ہووے اس علاقے دے وچ، پنجابیاں دی ایہہ کھیڈ ہووے اور تہاڈی انٹرٹینمنٹ وی ہووے اس علاقے دے وچ وی، ایہہ کھڈاری پیدا۔ گجراتیو، تہاڈے تے ویسے ہی سارے کینیڈا بیٹھے، تہاڈے لئی تاں مسئلہ ہی کوئی نہیں۔ میں کینیڈا گیا، جیہڑے بندے نوں پچھے، تیجا بندہ، "بھا جی کتھوں لے پاکستانوں؟" "گجرات توں، گجرات توں۔" میں اوتھے اک گل کیتی، میرا انٹرویو ہویا اوتھے، میں کہیا، "گجرات والیاں لئی کوئی سپیشل پیکج کینیڈا نے رکھیا ہویا؟" شکریہ جناب، شکریہ، بہت زیادہ شکریہ۔ چودھری اشفاق جٹ صاحب ولوں، عزیر بٹ ہوناں ولوں میرے لئی ڈھیر سارا انعام آیا۔ محبتاں دا شکریہ جناب۔ کہ دانشمند پچھان کریندے تے عامہ سار نہ کائی، لکڑہارے لین بزاروں جو سستی مٹھیائی۔ چودھری اشفاق جٹ صاحب، عزیر بٹ میرا شہزادہ بھائی، ایہناں ولوں میرے لئی ڈھیر سارا انعام، مٹھے بولاں توں خوش ہو کے، شکریہ۔ او گجرات والے، تسی کبڈی کھیڈو گے نا، قسمے تسی پکے کینیڈا۔ تہانوں تاں ویرے ڈکدے ہی نہیں۔ اوہ بندے پاسپورٹ چیک کردے آ، کتھوں دا؟ گجرات دا، کہندے آ جا۔ کینیڈا ڈکدا ہی نہیں گا۔ اسی تاں بڑے اوکھے ویزے لگدے ساڈے کھڈاریاں دے وی، آفیشلز دے وی، گجراتیاں دے تے انج لگدے ویزے۔ چودھری عرفان اکرم وڑائچ آف گجرات اے، جلال پور جٹاں والے۔ اچھا بھائی، آہ جیہڑے سٹیج دے موہرے کرسیاں نا، جیہڑے ایہناں تے بیٹھے ویرے، پلیز، کہندے جی، انتظامیہ کہندے آ کہ خالی کر دیو کرسیاں۔ چودھری چاند گجر صاحب، چودھری بنیامین گجر صاحب، چاند بھائی، لسٹ۔ جناب، آ گئی جی ٹیم گراؤنڈ دے وچ۔ لے بھئی تاڑیاں نال سواگت کرو۔ کبڈی دے جگت دے وچ سب توں ٹاپ the club اے، بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب اے، چودھری شہباز علی بندیشہ، اور آ گیا جن جاپھی۔ عبیداللہ راجپوت۔ تاڑیاں نال سواگت کرو یار گجرات والیو، ایڈا وڈا سٹار تہاڈے کول چل کے آیا اج۔ کبڈی جگت دا اوہ کھڈاری جیہڑا انڈیا توں کینیڈا، نیوزی لینڈ، آسٹریلیا، پوری دنیا وچ ناں بنایا ہویا اے۔ عبیداللہ، ہتھ کھڑا کر ذرا۔ لے بئی تاڑیاں نال سارے سواگت کرو، عبیداللہ راجپوت آ گیا۔ جن جاپھی گراؤنڈ دے وچ ایس ویلے۔ اور چودھری شہباز علی بندیشہ صاحب، بندیشہ Royal Belgium metro kabaddi club ground وچ آ گیا جی ایس ویلے۔ چلو جی، چیف آرگنائزر ایس ایونٹ دے چودھری عبدالرحمن صاحب، بیاد میاں عبدالحسیب مرحوم صاحب، اوہناں دے چیتے وچ کہندا، میں مٹی، میری ذات وی مٹی، تاں میرے گل مٹی دا بانا، ماں میری نے مٹی جمی، تاں میرا بابل مٹی کھانا، مٹی جمی خوشی منائی، تاں میرا ناں رکھیا مر جانا۔ جد مٹی نے مٹی چھڈی، تاں ساڈے ڈھک ڈھک بہن مکانا۔ بیاد میاں عبدالحسیب مرحوم صاحب، چیف آرگنائزر چودھری عبدالرحمن صاحب، پاک کانٹینینٹل مارکی USA، میاں عبدالحق صاحب، چودھری انس صاحب، چودھری ضیاء الحق USA، Chaudhry شاہ زیب صاحب، ہاں، چودھری بنیامین گجر، ہن کی کہنا، میاں عبدالعزیز UK، میاں فرخ حبیب۔ لو جی، قادرآباد کبڈی کلب گراؤنڈ چ انٹر ہو رہیا ایس ویلے۔ جناب قادرآباد، اوہ دھرتی جتھے کبڈی دے مہان مل پیدا ہوئے، رانا سیف، ناجی وڑائچ، استاد نصیر۔ آ گیا سیٹ میدان دے وچ۔ تاڑیاں مارو، پاکستان دے چوٹی دے کھڈاری۔ آ کینیڈا دے وچ دھوڑاں پٹن والا بھالو جٹ، کینیڈا دے وچ رانا حیدر، بلے بلے کراؤنے والا۔ آ گئے منڈے میدان دے وچ ایس ویلے بائی جی۔ ساڈے میاں چودھری ضیاء الحق USA، Chaudhry شاہ زیب صاحب، میاں عبدالعزیز UK، میاں محمد افضال سپین، میاں فرخ حبیب UK۔ لو جی، ٹیم گراؤنڈ دے وچ انٹر ہو رہی اے ایس ویلے۔ استاد ناجی وڑائچ، کپتان پاکستان واپڈا، پاکستان ٹیم دی قیادت کیتی۔ یار تاڑیاں مارو، شوکت سپاں والا آ گیا، شوکت سپاں والا، وڈا مل، کبڈی دا اوہ کھڈاری جیہدا ناں رہندی دنیا تک رہنا اے، اپنی کھیڈ دے نال بلے بلے کرائی ہوئی پوری دنیا دے وچ۔ جناب میاں ماسٹر عبدالمجید صاحب، میاں محمد افضال سپین، میاں عبدالمنیب مرحوم، میاں عبدالحسیب، پروفیسر میاں قاری عبدالرحیم، میاں سالک ظہیر اٹلی، چھوٹا میاں عبدالمنیب، چودھری عمر حیات جٹ، چودھری شہزاد اصغر چیچی، MD news سویرا دلانوالا۔ جناب بہت زیادہ شکریہ ایہناں ویراں دا۔ میاں مصطفیٰ UK، بنیامین گجر میرا شہزادہ ویر، اور چودھری آصف سپین، شفاقت علی، چاند گجر، طیب گجر، وقاص علی، چودھری افضل، رخسار احمد UK، عامر ڈار، بھیا مارکی گجرات، جاوید حسین، پاک کانٹینینٹل مارکی کک ماسٹر، انتظار حسین شاہ، PC marquee manager, میاں شہزاد احمد، منور حسین گجر، گگو منڈی، سر منور حسین گجر صاحب۔ چودھری افضل UK والے، جناب میاں عبدالحق صاحب، چودھری ضیاء الحق USA، میاں ماسٹر عبدالمجید صاحب، میاں فرخ حبیب UK، Chaudhry انس، میاں سالک ظہیر اٹلی، میاں عبدالحسیب، پروفیسر میاں عبدالرحیم صاحب۔ جناب میاں عبدالرحمن گجر صاحب، ساڈے اج دی جنج دے لاڑے، اج دے پردھان، اج دی پگ جنہاں دے سر ہے، میاں عبدالرحمن گجر صاحب، ساڈے CEO پاک کانٹینینٹل مارکی چودھری میاں عبدالرحمن گجر صاحب، اوہناں نال ایلیٹ انچارج سید دلدار حسین شاہ جی۔ جناب، ایس ویلے میاں عبدالرحمن گجر صاحب گراؤنڈ ول ودھدے ہوئے، اوہناں دے نال ایلیٹ انچارج پیر سید دلدار حسین شاہ جی ایس ویلے گراؤنڈ ول ودھدے ہوئے، اور ٹیماں دونے ایس ویلے گراؤنڈ دے وچ ہے۔ CCD والے انچارج CCD جناب پیر سید دلدار حسین شاہ جی، جناب ست بسم اللہ دھن بھاگ، میاں عبدالرحمن گجر صاحب ایس ویلے ودھدے ہوئے گراؤنڈ دے ول۔ ضیغم صاحب، CCD incharge Zaigham صاحب وی اوہناں دے نال تشریف لے کے آ رہے آ۔ لو جی، سٹیج سجن جا رہیا۔ سپاں والیا، پورا ٹھٹھ ہونا اج، سواد آؤنا اے۔ اور تیرے فین گجرات دے وچ جنے وی، اج مل پا دینا اے تیرا۔ اج دھن دھن ہو جانی، ہر جپھے تے نوٹاں دی بارش، ہر ریٹ تے نوٹاں دی بارش۔ بسم اللہ جناب، جناب چوہدری فضل احمد کسانہ، لو you sir, welcome. کسانہ جی، ویلکم کردے آں۔ چوہدری فضل احمد کسانہ صاحب، لو you sir. جناب۔ جناب سید دلدار حسین شاہ صاحب، انچارج CCD، پیر و مرشد پیر سید دلدار حسین شاہ صاحب، انچارج CCD میاں عبدالرحمن گجر صاحب، ساڈے CEO جناب چوہدری ضیغم وڑائچ صاحب، CCD Gujrat عامر شیرازی صاحب، عامر شیرازی صاحب، CCD، DSP Gujrat سید دلدار حسین شاہ صاحب، چوہدری حسن وڑائچ صاحب، ساریاں دا بہت زیادہ شکریہ۔ میاں عبدالرحمن گجر صاحب ولوں آؤن والے سارے پروہنیاں دا بہت بہت زیادہ شکریہ کہ جیہڑا پیار پریت سانجھی کیتی اے، محبت سانجھی کیتی اے، اوہدے لئی بہت زیادہ شکریہ۔ پیر و مرشد پیر سید دلدار حسین شاہ جی، انچارج CCD، اور اوہناں دے نال ساڈے اج دے میلے دی پگ، اج دے میلے دے موہری، اج دے میلے دے پردھان جناب میاں عبدالرحمن گجر صاحب، CEO پاک کانٹینینٹل مارکی، انٹرنیشنل کھڈاریاں دا ٹاکرا۔ علی وڑائچ لاہوریا، رانا حیدر، سیٹ پورا سج گیا۔ رانا حیدر، گل سنی۔ ہاں جی، ٹھیک اے جی، ہارون جٹ اے اور راشد ملک، آسوں راجہ شہزادہ، سارے ہیرے آ گئے جی۔ نبیل بندیشہ، جناب ضیغم وڑائچ صاحب، چوہدری ضیغم وڑائچ، CCD Gujrat. جناب، سواگت کردے آں چوہدری ضیغم وڑائچ صاحب، CCD Gujrat, پیر و مرشد پیر سید دلدار حسین شاہ صاحب، انچارج CCD، اوہناں دا وی سواگت، اور میاں عبدالرحمن گجر صاحب ساڈے پردھان جی۔ یار، پرائیویٹ بندہ ہن کوئی گراؤنڈ چ نہ آوے، مہربانی کر کے۔ کوئی بندہ باہروں گراؤنڈ وچ انٹری ہونے دی کوشش نہ کرے۔ باہر رہ کے وی تے سواد لینا کبڈی دا۔ گراؤنڈ دے وچ نہ کوئی آوے۔ جناب میاں عبدالرحمن گجر صاحب، پاک کانٹینینٹل مارکی، اج تہاڈے واسطے انٹرنیشنل سٹاراں دا میلہ، کبڈی دے سارے وڈے کھڈاریاں دا میلہ اج اس دھرتی تے سجیا ہویا۔ جناب میاں عبدالرحمن گجر صاحب، CEO پاک کانٹینینٹل مارکی والے، اوہناں دا شکریہ۔ جناب چوہدری اشفاق جٹ ولوں میرے واسطے ڈھیر سارا انعام محبتاں دا، بہت زیادہ شکریہ چوہدری اشفاق جٹ صاحب۔ اور عزیر بٹ، اوہناں ولوں میرے واسطے مٹھے بولاں توں خوش ہو کے ڈھیر سارا انعام حوصلہ افزائی دا، بہت زیادہ شکریہ چوہدری اشفاق جٹ صاحب، عزیر بٹ جی، بہت بہت زیادہ شکریہ تہاڈا۔ بھائی، جیہڑیاں رسیاں لائیاں ہوئیاں، ایتھوں پچھے رہن سارے۔ ہاں ویرے، کوئی زبردستی کڈھے گا، فیر نہیں صحیح ہیگا۔ مہربانی اے تہاڈی، باہر ہو جاؤ، رسی توں سارے باہر ہو جاؤ۔ مہربانی۔ چوہدری بنیامین گجر صاحب، لو you. Chaudhry چاند گجر جی، بہت زیادہ شکریہ۔ لو جی، میچ ہون لگا سٹارٹ۔ ایس ویلے اک پاسے بندیشہ رائل بیلجیم میٹرو، چوہدری شہباز علی بندیشہ، دوئے پاسے کبڈی دا کبڈا ناں استاد ناجی وڑائچ آف قادرآباد، استاد نصیر جٹ آف قادرآباد۔ ایہہ وڈا اوہ بھائی پنڈ آ جتھے کبڈی دے وڈے مل پیدا ہوندے آ، جیہڑے کبڈی جگت چ ناں بناؤندے آ۔ چوہدری بنیامین گجر صاحب، آہ دیکھ لو، وہاڑی والے گجراں ولوں میرے لئی انعام آ گیا۔ بہت زیادہ شکریہ چوہدری بنیامین گجر صاحب، تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا بہت زیادہ شکریہ۔ چوہدری چاند گجر صاحب اور چوہدری بنیامین گجر صاحب ولوں محبتاں پجیاں، بہت زیادہ شکریہ۔ چوہدری اشفاق جٹ ہوناں ولوں اور محترم عزیر بٹ ہوناں ولوں وی میرے لئی انعام پجیا، محبتاں دا شکریہ۔ جناب میاں عبدالرحمن گجر، پاک کانٹینینٹل مارکی۔ چوہدری میاں عبدالرحمن گجر صاحب، میں ریکویسٹ کرتی اے ساریاں اگے کہ ویرے، ہن گانہہ جیہدا جیہدا وی ویاہ ہونا نا، تاں ویرے مارکی ایہی بک کراؤنی اے، پاک کانٹینینٹل مارکی بک کراؤنی اے۔ پیکج، میرا نمبر لے لو، میں چودھری عبدالرحمن گجر ہوراں کول تہانوں پیکج کروا دوں گا۔ سستا میں کرا دوں گا، لیس میں کرا دوں گا، کنسیشن میں کراؤں گا پاک کانٹینینٹل مارکی والیاں نال۔ ہن جنہاں دا ویاہ رہندا تاں کئی تاں ایتھے ہیگے جنہاں دا پت دھیاں وی ہن ویاہ رہے آ، تاں اوہناں اگے وی۔ نہیں، ساڈے لئی نہیں ایہہ پیکج ہیگا، آپاں فیر فیصل آباد ہی کرا لاں گے۔ اسیں فیصل آباد والی مارکی کول کراواں گے، ایہہ گجرات والیاں والی مارکی اے۔ جناب چودھری محمد علی شفاقت صاحب ولوں میرے لئی انعام پجیا، بہت زیادہ محبت دا شکریہ۔ چودھری محمد علی شفاقت صاحب، بہت بہت زیادہ شکریہ۔ چودھری اشفاق جٹ صاحب اور چودھری بنیامین گجر نوں پتا کہ کمنٹیٹر نے بھکھنا کیویں اے، اوہناں پہلے انعام پہنچا دتا۔ چودھری بنیامین گجر صاحب، بہت زیادہ شکریہ۔ پانی پہنچا دیو ہارون جٹ واسطے ذرا۔ کہندا نا، سر سٹ وڈیاں دی گل سدا منی دی۔ بھائی ساؤنڈ والے، لگاتار ہی بکنگاں ویرے، لنگر دا دشمن نہ ہوویں۔ ہیلو ویرے، میری روزی دا دشمن نہ ہوویں، ساؤنڈ چلدا رہوے۔ کہ سر سٹ وڈیاں دی گل سدا منی دی۔ محمد علی صاحب، سر سٹ وڈیاں دی گل سدا منی دی۔ جواک دی تاں رن دی آکڑ نہیں او بھنی دی۔ پارس کدے بنسلے نوں یار نہیں بنائی دا۔ سستی لے کے کدے وی پگ نہیں او بنھی دی۔ جناب فضلیا گجر صاحب، ٹیماں لائن اپ کر۔ استاد ناجی وڑائچ جی، ایہہ جھنڈے گڈے آ جیہڑے آ، ایہہ رہندی دنیا تک ناں رہنے آ۔ ایویں نہیں بندا سٹار کبڈی دا۔ استاد ناجی وڑائچ، استاد نصیر جٹ جی، محبتاں تہاڈیاں۔ ٹیماں لائن اپ کریو جی، فضلیا گجر صاحب، ٹیماں لائن اپ کریو ذرا۔ اک پاسے بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب اور دوئے پاسے قادرآباد کبڈی کلب۔ اور میں انتہائی ادب دے نال گزارش کراں گا، چودھری ضیغم وڑائچ، CCD Gujarat, اور سید دلدار حسین شاہ جی، CCD incharge, اور اوہناں دے نال ساڈے میاں عبدالرحمن گجر صاحب۔ لے بھئی تاڑیاں نال، قسم لگے، جنہوں جنہوں اپنے ماپیاں دا پیار آ، تاڑیاں نال سواگت کرو ذرا۔ میاں عبدالرحمن گجر، CEO پاک کانٹینینٹل مارکی۔ جناب، ایہناں دیاں محبتاں دے نال اج دا ایہہ میلہ۔ گجر جی، لو you, محبتاں پریتاں دا۔ لو جی، ٹیماں لائن اپ کر لو۔ فضلیا گجر صاحب، فضلیا گجر صاحب، ٹیماں لائن اپ کر لیو ذرا۔ ایدھر دیکھ ذرا، نوٹاں دی بارش کردے ہوئے چودھری میاں عبدالرحمن گجر صاحب، CEO پاک کانٹینینٹل مارکی، اور اوہناں دے نال اوہناں دے ویرے، اوہناں دیاں محبتاں، پیار پریتاں سانجھیاں کردے ہوئے۔ کہندے نا، شیراں دے یار وی شیر ہوندے آ، خاناں دے خان پروہنے۔ جناب میاں عبدالرحمن گجر صاحب دے سوہنے سوہنے یار، جناب چودھری ضیغم وڑائچ، انچارج CCD Gujarat, اور پیر دلدار حسین شاہ جی، انچارج CCD۔ Chaudhry چاند گجر، چودھری بنیامین گجر صاحب، ذرا۔ جناب میاں عبدالرحمن صاحب، پاک کانٹینینٹل مارکی والے میاں عبدالرحمن صاحب اور اوہناں دے نال پیر سید دلدار حسین شاہ جی، انچارج CCD، اور چودھری ضیغم وڑائچ، انچارج CCD۔ بنیامین، کی ہویا ہن؟ میاں عبدالرحمن صاحب دیاں اج محبتاں دے نال۔ اور گجراں دا اک ہور وی وادھا ہیگا نا بنیامین، اک گجر آواز مارے نا، پورے پاکستان دے گجر اکٹھے ہو جاندے اور پورا پیار پریتاں سانجھیاں کردے آ۔ ایہہ گجراں دا اک وادھا اے کہ سجناں توں سر نوں وارنا، ویراں توں وارنی جان۔ چودھری شفاقت گجر وہاڑی توں جناب، ویلکم۔ چودھری شفاقت گجر صاحب نا، بنیامین، باقی گجراں نوں وی دس دے، باقی گجراں نوں دس دے۔ چودھری شفاقت گجر وہاڑی والے جناب، اچیچے طور تے جی آیاں نوں۔ چاند گجر، چودھری چاند گجر وہاڑی۔ چاند تے ہن میرا بیٹی بھرا وی اے نا۔ چودھری منور گجر، 249 بی گگو منڈی۔ سر منور گجر جی، بہت زیادہ شکریہ۔ تصور مدینہ ٹورز اینڈ ٹریولز، تبو گجر، شکیل گجر جی، چودھری آصف جٹ جی، چودھری شکیل گجر، میرا شہزادہ ویر جناب، بہت زیادہ شکریہ۔ اج استاد سر منور گجر جی، سلام اے تہانوں۔ جناب چودھری ضیغم وڑائچ صاحب، انچارج CCD، دلدار حسین شاہ صاحب، انچارج CCD، اور میاں عبدالرحمن صاحب۔ جناب، ایس ویلے دوناں ٹیماں نال تعارف توں بعد سٹیج ول ودھدے ہوئے چودھری شفاقت گجر وہاڑی والے۔ جناب، اوہناں ولوں ڈھیر سارا انعام میرے واسطے، چودھری شفاقت گجر وہاڑی والے۔ گجر جی، بہت زیادہ شکریہ تہاڈے پیار دا، محبت دا، چاہت دا، بہت بہت زیادہ شکریہ۔ لو جی، ویرے ہن بنیامین، ڈھول والے نوں کہہ، ہن بھاویں ایہدی بیٹری کڈھ دیو ڈھول والے دی۔ بنیامین، کڈھ دیو ہن ڈھول والے دی بیٹری۔ جناب چودھری شفاقت گجر وہاڑی والے جناب، اوہناں ولوں میرے لئی انعام پجیا، محبتاں دا شکریہ چودھری شفاقت گجر صاحب۔ لو جی، ہن گراؤنڈ خالی کرو۔ علی وڑائچ لاہوریا آ کینیڈا۔ حاجی یونس صاحب UAE والے، سواگت کردے آں حاجی یونس صاحب UAE والے، سواگت کردے آں جناب۔ پاک کانٹینینٹل مارکی والے میاں عبدالرحمن نے اج لکھاں روپیہ خرچ کے کبڈی دا مل پایا ہویا اے۔ کہندا نا مل پیندا دیکھ کبڈی دا۔ ہن ہر کوئی زور ازماؤندا اے، کوئی کڈھدا بالے لوہے دے، کوئی ڈنڈ بیٹھکاں لاؤندا اے، کوئی بھج بھج چڑھدا پوڑیاں تے، پیراں نال بھنے روڑی نوں، کوئی ہتھاں دی مضبوطی لئی اٹھ روز نچوڑے بوری نوں۔ میاں عبدالرحمن صاحب پاک کانٹینینٹل مارکی والے، ایہہ ہر سال میچ کرایا کرن گے، پر شرط ایہہ اے کہ ہن جیہنے ویاہ ہور کسے مارکی چ کیتا نا، تاں مینوں اوتھے لائلپور رپورٹ مل گئی، میں آ جانا ایتھے۔ جناب استاد ناجی وڑائچ، دھکڑ ریڈر، شاہ زور ریڈر اپنے ویلے دے۔ بھاجی مٹھو جٹ، ہاؤس آف ٹائر شیر پنجاب، یاراں دا یار، متراں دا متر اے ساڈا بھائی۔ بھاجی مٹھو جٹ، ہاؤس آف ٹائر شیر پنجاب، استاد غلام عباس بٹ صاحب اج آ رہے آ جی۔ بھاجی مٹھو وی اج آ رہے آ۔ بھاجی مٹھو جٹ، ہاؤس آف ٹائر شیر پنجاب۔ ہاں، رضوان سکھی، میرا شہزادہ رضوان سکھی لائیو نظارے لیندا ہویا۔ چودھری طیب گجر صاحب، لو you جی۔ ہاں جی۔ واٹر بریک تے پانی آ، پانی لاؤندا پھڑیا گیا، پانی واٹر بریک توں پہلے پین۔ اچھا ویرے یارا، ڈھول والے دی بیٹری کڈھیو ہن۔ واٹر بریک توں علاوہ اگر کسے نے پانی پیتا یا لایا ویرے، اوہدے خلاف پوائنٹ ہو جانے، گل ذہن چ رکھیو۔ ہاں جی، چودھری طیب گجر جی، آ جاؤ۔ ایہہ نال نا دھیان کر، ایہہ نال نا دھیان کر۔ ہاں، سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار۔ اوہدے نال ایس ویلے آ دیکھ ذرا نبیل بندیشہ، عبیداللہ سنگھیڑا اور شوکت سپاں والا۔ ادھر سیٹ دے وچ علی وڑائچ، حافظ زین راجہ، وسیم راجے دا بھتیج، غلام علی راجے دا صاحبزادہ۔ جناب، میچ سٹارٹ کرو جی۔ میاں عبدالرحمن صاحب، CEO، پاک کانٹینینٹل مارکی، وڈی چدھرا، وڈی پگ۔ کہندے نا، فوکی بڑک مار، بنیامین، فوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں۔ پارس بانہاں وچ ہونا ٹل چاہیدا، تاں اوکھا کم ہوندا چدھرا کرنی۔ جیب نہیں، ایہدے لئی تاں دل چاہیدا۔ جناب چودھری طیب گجر صاحب، چودھری طیب گجر صاحب، اچیچے طور تے تہاڈے واسطے کہ پارس پینڈا لما دیکھ، کدے وی نہیں ہنبھی دا، بھاویں مورھے پہاڑ آ جائے، آپاں نہیں اوہ کنبھی دا۔ تے مرد منہ پھیردے نہیں ٹوئے ٹبے کھڈیاں توں، ٹور ٹپے نال جینا سکھیا ہے وڈیاں توں۔ جنہاں دے وڈے ٹور ٹپے نال جیندے ہون نا، اوہ اگلیاں نسلاں وی ٹور ٹپے نال جیندیاں۔ جنہاں دے باپو جی آپ۔ میاں اسامہ محمود، میاں حسن صاحب، ویلکم۔ ہارون جٹ آ گیا، تاڑی مارو یار ذرا۔ کینیڈا دے وچ 2025 دے سیزن چ بلے بلے کراؤنے والا، اور جیہڑا اگے کھڑ گیا BRB والا منڈا علی وڑائچ لاہوریا۔ آہ دیکھ ذرا جٹ ہارون تے لاہوریا پیندے پٹاکے۔ آہ دیکھ ہکاں چ وجدیاں ہکاں، سکھا مان جی۔ پوائنٹ ہو گیا BRB metro دا۔ ڈھول والے بھائی، مہربانی۔ چل وی، چل وی جناب، دیکھدے کیہڑا اگے آؤندا۔ چودھری طیب گجر صاحب، تہاڈے انعام دا بہت زیادہ شکریہ۔ آ گیا شہباز پاڈا، کینیڈا دے وچ بلے بلے کراؤنے والا۔ نیٹو کنگ، سکھا مان جی، دیو مان جی، اوہناں دا پورا ستکار، محبت ایہدے نال سانجھی ہے۔ شوکت سپاں والے نال ٹکر ہوئی سی، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ ہاں جی، اگلی ریڈ تے آ گیا اک واری رانا عطا، سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو، چودھری عرفان اکرم وڑائچ صاحب، چودھری اعجاز اکرم وڑائچ، چودھری عمران اکرم وڑائچ اور چودھری افضال اکرم وڑائچ ہوناں ولوں کل نوں ہونڈا 125 نال ایہدا مان سنمان ہونا FDA city چ۔ رانا عطا قائم ہے، کل نوں پت 125 ملنا ہے ساڈے سانجھا پنجاب کبڈی کلب دے اونرز ولوں۔ لو جی، نبیل بندیشہ آ گیا۔ ایہہ ہے احمد شکیل بندیشے دا شاگرد۔ مونگا، پنڈ بوڑیال روڈ، فیصل آباد، تیار بر تیار۔ چل وی۔ اچھا یار، اک گل، مینوں ایتھے اک بندہ کہن ڈیا کہ کھڈاریاں نوں انعام نہیں دینا، پارس نے منع کیتا۔ بنیامین، میں نہیں کیتا۔ کھڈاریاں نوں پیسے دے سکدے ہو تسی، ایہہ میں نہیں منع کیتا۔ جیہڑا دل کرے کھڈاریاں نوں، ریڈراں نوں، سٹاپراں نوں پیسے دے سکدے ہو۔ آہ ویکھ ذرا، تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ فضلیا گجر کہندا پوائنٹ جیہڑا ہے اوہ ریڈر دے کھاتے۔ میاں عبدالرحمن صاحب، اچیچے طور تے تہاڈے واسطے کہ ددھ پیتا انکھی ماواں دا، کدے نہیں غداری کیتی، بھاویں دکھ ہووے، بھاویں سکھ ہووے، ہر تھاں جیداری کیتی، کدے گھاٹے وادھے سوچے ای نہیں، گل جو اک واری کیتی، رہے پگ سلامت پارس جی، نہیں دھون پیاری کیتی۔ بھالو جٹ، بھا جی مٹھو جٹ، استاد غلام عباس بٹ the شعر۔ آہ دیکھ ذرا، وچالوں لگا منڈا ڈکن دیاں کوششاں، حافظ زین راجہ، پر پوائنٹ بھالو جٹ جوڑدا ہویا۔ ایس ویلے میاں عبدالرحمن پاک کانٹینینٹل مارکی والے، اوہناں دے نال سید دلدار حسین شاہ جی، انچارج سی سی ڈی، چودھری ضیغم وڑائچ صاحب، انچارج سی سی ڈی گجرات۔ لو جی، آ گیا، آ گیا تہاڈے گجرات والا منڈا، قیصر گجر ناں ہے، بندیشہ رائل بیلجیم ولوں کھیڈدا ہے۔ پوائنٹ جوڑدا ہویا قیصر گجر آف گجرات۔ ایہہ منڈا وی ایس سال پکا کینیڈا جا رہیا، عزیر بٹ صاحب، اشفاق جٹ جی، ایہہ منڈا وی کینیڈا پکا۔ رانا حیدر، دنیا the record holder کھڈاری، ورلڈ ریکارڈ ہولڈر، سب توں چھیتی پوائنٹ جوڑ کے اک ورلڈ ریکارڈ بنایا، کاشی سندھو دا شاگرد ہے۔ آہ دیکھ ذرا، کھچ پٹی، پکڑ بنائی، راشد ملک، راشد ملک انٹرنیشنل کبڈی کھڈاری۔ رانا حیدر، ہائے ہائے، تاڑی مارو یار ذرا۔ ایہہ رانا حیدر ہے، کہندا مینوں ڈک نہ میں جانا ای ہن گانہہ نوں، کدے مڑ کے نہ دیکھوں گا پچھانہہ نوں۔ رب سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں آیا گھرے ماں نوں۔ چودھری فضلیا گجر صاحب، میاں عبدالرحمن، پاک کانٹینینٹل مارکی، ایس ویلے ساڈے سٹیج دی زینت سی ای او صاحب چس لیندے ہوئے اپنے سجناں متراں بیلیاں دے نال۔ میاں عبدالرحمن صاحب، رب سوہنا چڑھدی کلا چ۔ پیر احمد شاہ جی، پیر احمد شاہ، وچکاروں لگا منڈا، دیکھ ذرا، ایس ویلے ڈکن دیاں کوششاں، مار ذرا زور۔ آ گیا پیر احمد شاہ، پوائنٹ the کر گیا وادھا۔ ہاں جی بھائی، ہن ایدھر میرے پاسے دھیان رکھنا، جیہڑا منڈا پوائنٹ جوڑے گا۔ ساڈے پردھان جی آ گئے، ساڈے پردھان جی، اس میلے دی پگ، سی ای او پاک کانٹینینٹل مارکی والے۔ چل وی منڈے نے ماریا، دھاوا بولیا اور ٹچ ہویا، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ پوائنٹ جوڑدا ہویا قادر آباد کبڈی کلب، استاد نصیر جٹ، کوچ پاکستان آرمی استاد ناجی وڑائچ جی جناب، اور دوئے پاسے بندیشہ رائل بیلجیم میٹرو۔ میاں عبدالرحمن صاحب، ایس سال کینیڈا چ آہ منڈا جیہڑا شہباز پاڈا، کینیڈا دے وچ سرداراں دے دل جت کے آیا۔ اگلے 3 سال the contract ہو گیا ایہدا۔ منڈا ورکاں دا، ماریا ٹچ، عبیداللہ سنگھیڑا، چل وی سنگھیڑیا، اک پاسے سنگھیڑا، دوئے پاسے شہباز پاڈا۔ چل وی ایس ویلے دیکھدے آں، پوائنٹ ہو گیا شہباز پاڈے۔ آ جا وی پاڈے، ایدھر آ جا، پاڈے ایدھر آ کے اپنے نام لے جا۔ رانا چاند آ وی آ گیا، ہارون جٹ ہے، میاں عبدالرحمن صاحب آ گئے آ۔ جتھے کھڑ گئے، اوتھے اڑ گئے۔ پورے بھار دے نال کھڑنا ہمیشہ۔ انکھاں منکھاں نال جینے والے میاں عبدالحق دے نورِ چشم میاں عبدالرحمن صاحب۔ آؤ دیکھ ذرا، علی وڑائچ، علی وڑائچ، علی وڑائچ، آ جا جٹا، ہارون جٹ ایدھر آ جا ذرا۔ میاں صاحب، ایہہ منڈا وی ایس سال کینیڈا میٹرو ولوں کھیڈیا اور اگلے 3 سال لئی ایہدا وی کانٹریکٹ ہو گیا سکھا مان جی دے نال۔ آہ منڈا نبیل بندیشہ، احمد شکیل بندیشے دا شاگرد ہے، آرمی والے دا منڈا، پنڈ ایہدا چک ہے، بوڑیال روڈ، فیصل آباد۔ آہ دیکھ عبیداللہ سنگھیڑا، شوکت سپاں والا، شوکت سپاں والا، ہائے ہائے، کہندا سپ نال یاری سی، سپ نال یاری سی، نیلا ہی ہونا سی، کوئی عام بیماری سی، سپ نال یاری سی۔ ہائے، ایدھر آ نبیل، نبیل بندیشہ، میاں عبدالرحمن صاحب، سی ای او پاک کانٹینینٹل مارکی، علاقے دی سب توں سوفسٹیکیٹڈ، سب توں۔ میاں صاحب، میں لوکاں نال وعدہ کر لیا کہ پیکج میں کنسیشن کرا کے دؤں، آؤن گے انشاءاللہ۔ اگلے سال میں میچ تے آواں تے جنے وی ویاہ ہون علاقے دے وچ، اوہناں کول پاک کانٹینینٹل مارکی دی بکنگ ہونی چاہیدی ہے۔ رانا عطا، رانا عطا، رانا عطا، چل، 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 رانا آ جا، رانا آ جا، اپنا انعام لے جا۔ کل نوں 125 موٹر سائیکل نال ایہدا مان سنمان ہو رہیا۔ رانا عطا، ایدھر آ پت۔ بنیامین، کل ایہنوں 125 موٹر سائیکل مل رہیا فیصل آباد کپ دے اتے، یومِ کشمیر کپ تے سانجھا پنجاب ولوں حاجی خورشید عالم سندھو اور چودھری عرفان اکرم وڑائچ ہوناں ولوں، چودھری ظہیر ماہل ہوناں ولوں۔ آؤ دیکھ ذرا، نبیل بندیشہ، قیصر گجر، گجرات والا منڈا۔ منڈا، آ گیا ای گجرات والا منڈا۔ آ جا وی قیصر، آ جا۔ توں تاں اپنے ڈسٹرکٹ دے وچ کھیڈ رہیا پت، آ جا۔ قیصر گجر آ کے اپنا انعام لے جا میاں عبدالرحمن اوہناں دی سنگت کولوں، کہ شیراں دے یار وی شیر ہوندے آ، خاناں دے خان پروہنے یار وی شیراں ورگے۔ چل وی بھالو جٹ اے، بھالو جٹ انٹرنیشنل کھڈاری، استاد مٹھو جٹ جی، استاد غلام عباس بٹ جی۔ آہ دیکھو ذرا، بھالو جٹ، بھالو جٹ، بھالو جٹ۔ آ جا جٹا، آ جا، آ جا، اپنا انعام لے جا۔ ہوا دے گھوڑے سوار پوائنٹ the وادھا کر گیا بھالو جٹ۔ چودھری بنیامین گجر صاحب، چودھری شفاقت گجر، ایہہ وہاڑی والے جیہڑے آ نا، ایہہ MCB توں ہو کے آئے آ، ایہناں کولوں نوٹ لئی جانے آ۔ اور میاں عبدالرحمن صاحب ساڈے پردھان جی، اوہناں کولوں وی۔ پیر احمد شاہ جی، پیر احمد شاہ۔ اچھا، میاں عبدالرحمن صاحب، آہ دیکھ ذرا تاڑی یار، اس توں تگڑا جپھا کی ہونا؟ جیہدی جیب چ پیسے ہیگے آ، اوہنوں پتا ہونا چاہیدا۔ آئے ڈوگرا، آ جا پیر احمد شاہ جی، ایدھر آؤ۔ ہن دساں گل کی اے، ڈوگر نے اس لئی چھڈتا کہ پیر ہیگا، کہوگا امت نے گھاٹا وادھا کیتا۔ آ جاؤ پیر جی، آ جاؤ۔ پیر احمد شاہ جی، آ جاؤ۔ رانا حیدر آ گیا۔ حیدر، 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 حیدر۔ رانا حیدر، ملک راشد، عبیداللہ راجپوت آ کے ہویا۔ عبیداللہ راجپوت، آہ جوڑ ہویا تگڑا۔ ایہنوں کہندے سانھاں دے بھیڑ۔ عبیداللہ راجپوت، رانا حیدر، لگدے جوڑ۔ چل وی رانا چل۔ آ جا رانا۔ رانے نے جو کہہ دتا، اوہ کہہ دتا۔ رانا آ جا۔ آ جا، آ جا۔ پاک کانٹینینٹل مارکی والے ویرے روپئیے خرچنا جاندے آ۔ اج چوٹی دا کپ کرا کے، چوٹی دا میچ کرا کے پاک کانٹینینٹل مارکی والے میاں عبدالرحمن صاحب، ایہناں دی سارا فیملی، سارا پروار کبڈی دے ودھا لئی پورے خرچے کردے ہوئے۔ جناب ایس ویلے آہ دیکھ ذرا، آ گیا شہباز پاڈا، منڈا ورکاں دا ایہہ، ایس ویلے بولدا ہویا دھاوا۔ میاں عبدالمجید صاحب، بہت زیادہ شکریہ۔ عبدالمجید صاحب، دیکھو ذرا، پاڈا، نتیاں والا سردار، نتیاں والا سردار آ گیا جی۔ پاڈا، پاڈا ایدھر آ۔ ایس سال نا ایہہ کینیڈا گیا نا، تے عاصم راجہ روز ایہنوں رات نوں، بنیامین، ڈراؤندا سی کہ جن آ گئے، جن آ گئے۔ ایہنے روز اٹھ کے اپنے کمرے چوں میرے کمرے چ آ جانا۔ آ جا، کہندا، چاچو مینوں جناں کول ڈراؤندے۔ میں کہیا، پت توں وی چڑیل بنیں گا تاں کم بننا۔ آرام لے۔ ایدھروں آ کے لے اپنے آپ چودھری بنیامین گجر ہوناں توں لے کے میاں عبدالحق صاحب، میاں عبدالمجید صاحب، میاں عبدالرحمان ہوناں دے پروار ولوں نوٹاں دی بارش چل رہی اے۔ ویرے، پہلی واری پاک کانٹینینٹل مارکی والیاں نے وڈا جگرا کر کے، ساڈے تھوڑے جیہے اک جانکاری ہو جاوے۔ پاکستان دی جیہڑی پہلی کبڈی فیڈریشن بنی سی نا، پروفیسر چوہدری محمد صدیق گجر آف کتروال، 1958، یعنی ساڈے لہندے پنجاب چ، پاکستان چ کبڈی نوں نیہہ گجراں رکھی سی اور اج تک ایہہ سانبھی بیٹھے آ۔ اور سر منور گجر ہونی، دبو گجر، شکیل گجر، آصف جٹ ہونی، تصور مدینہ ٹورز اینڈ ٹریولز، اوہناں دیاں محبتاں۔ آہ دیکھ ذرا، رانا چاند آ گیا، فاری گجر دا شاگرد اے رانا چاند۔ چل وی چاند، چاند گجر کتھے اے؟ بنیامین گجر، چاند کتھے اے؟ چاند دیکھ ذرا، ٹھٹھ لے۔ آہ دیکھ راشد ملک، راشد ملک اے۔ پوائنٹ رانے چاند دا ہو گیا۔ رانا چاند آ جا، بالکل نوجوان کھڈاری اے رانا چاند، ایس سال کینیڈا جان دے پکے چانس۔ شکریہ۔ چودھری بنیامین گجر ہوناں ولوں، چودھری شفاقت گجر وہاڑی والے، اوہناں ولوں میرے لئی ڈھیر انعام۔ چودھری چاند گجر جی، بہت زیادہ شکریہ۔ مبشر گجر، پنجاب پولیس اے وہاڑی، اوہ وی پورا ٹھٹھ لیندے ہوئے۔ فسواں میچ چل رہیا اے۔ پاکستان دے اوہ سٹار جیہڑے بائی سارے ایہناں وچوں 98% منڈے جیہڑے آ، 99% کینیڈا سیزن کھیڈدے آ، یورپ سیزن کھیڈدے آ، آسٹریلیا کھیڈدے آ، نیوزی لینڈ کھیڈدے آ۔ ایہہ سارے سپر سٹار اج میاں عبدالرحمن صاحب پاک کانٹینینٹل مارکی والیاں نے بلے بلے کرایا ہویا اے۔ ایہناں دی محبت کبڈی دے نال، ایہناں دا پیار، کیونکہ سچا سچا پنجابی اوہ اے جیہدا اس دھرتی نال پیار اے، پنجاب دی نال۔ اور ایہہ دھرتی چوں اگن والی ساڈی ماں کھیڈ کبڈی اے، جیہڑی ساڈا فخر اے، ساڈا مان اے پنجابیاں دا، پنجابیاں دی کھیڈ، ماں کھیڈ کبڈی۔ کہ پنجابیاں دے متھے دا توں ٹکا نئیں کبڈیے، کھیڈے تینوں وڈا نالے نکا نئیں کبڈیے۔ پارس پیندے پبا پار بھانگڑے میدان وچ وجے جدوں تیرا چوکا چھکا نی گبھریے۔ میاں عبدالرحمن صاحب پاک کانٹینینٹل مارکی والے، اوہناں ولوں ڈھیر انعام میرے لئی۔ محبتاں دا شکریہ اور اچیچے طور تے تہاڈے واسطے محبتاں تہاڈیاں کہ ہر دم بس رب رب کریدا، ہر دم بس رب رب کریدا، مندا کریدا، نہ کدے مندا جریدا، پارس کدے کھادا نہیں وساہ ویری the, سجناں دا صبح شام پانی بھریدا۔ نبیل بندیشہ آ جا، آہ سجن بیٹھے ہوئے آ، ایہناں دا ہی آپاں پانی بھردے ویرے، جیہڑے ساڈے نال پیار کردے آ۔ محبتاں دا بدلہ محبتاں دے نال۔ آہ دیکھ ہارون جٹ، ہارون جٹ، پاک کانٹینینٹل مارکی والیو۔ او ویرے، جیہنوں کبڈی دا سواد آؤن ڈیا نا، اوہنوں اپنے ماپیاں دی قسم لگے، تاڑیاں مارو سارے اک واری پاک کانٹینینٹل مارکی والیاں واسطے، جنہاں نے ایڈا وڈا کپ تہانوں، ایڈا وڈا میچ دکھاتا۔ واٹر بریک جی، شکریہ میاں عبدالمجید، ماسٹر عبدالمجید صاحب، بہت زیادہ شکریہ۔ واٹر بریک جی، ہاں جی، ماسٹر عبدالمجید صاحب، شکریہ جی، بہت زیادہ شکریہ ماسٹر عبدالمجید صاحب۔ جناب، پیار پریت سانجھا کردے ہوئے ہارون جٹ آ جا، ایس سیزن کینیڈا 2026 لئی۔ جناب، ساڈے میاں صاحب، ساڈے لائلپور نا میاں جیہڑا نا، اوہ سارے ارائیں برادری کہاؤندی اے۔ ایہہ ساڈے لائلپور چ انج اے، پر ساڈے گجر ایتھے میاں، میاں عبدالرحمن صاحب، میاں عبدالحق صاحب، میاں ماسٹر عبدال، ایہہ سارے میاں فیملی the بہت بہت زیادہ شکریہ، جیہڑے ساڈے نال ایہہ کبڈی نال پیار اے، ایہہ سچے سچے پنجابی ہون دی نشانی اے کہ دھرتی دے نال پیار جیہڑا اے، اوہ بندے دا دسدا اے کہ بندہ نسلی تے اصلی حلالی اے اور اپنی دھرتی نال پیار کردا اے۔ گجراں دا دین، گجراں دا دان کبڈی نوں اینا وڈا اے۔ اوتھے وی سانوں گجر ہی ملدے ہوندے۔ اوتھے ساڈا اک یار اے ٹورنٹو، چوہدری جاوید گجر، اوہدا بہت بڑا سیٹ اپ اے چوہدری جاوید گجر، اوہ وی ساڈے نال بہت زیادہ پیار کردے ہوندے آ۔ کینیڈا دے وچ وی ایہہ گجر جتھے جتھے ہون گے، نال نال کبڈی ہوؤ گی، نال نال کبڈی دا ودھا ہوؤ گا۔ پاک کانٹینینٹل مارکی، بلے بلے کراتی، کوکے جٹ تے تانتلا جی گجرات والا منڈا آ گیا۔ قیصر گجر گجرات والا، چل وی گجرا۔ گجر پولے پولے پپ دھردا جیویں جٹ مربے دی سیر نوں نکلیا ہوندا۔ آہ دیکھ ذرا اشفاق جٹ جی، دیکھیں ذرا جٹ مربے دی سیر نوں نکلیا۔ چار مورے جاپھی کھڑے، آہ لگا ای عبیداللہ سنگھیڑا، آہ استاد غلام عباس بٹ the شاگرد اے۔ آہ دیکھ بھاجی مٹھو جٹ ہوناں دا اچیچا پیار اے۔ عبیداللہ سنگھیڑا، وجدے دھکے اور پوائنٹ ہو گیا ایس ویلے قیصر گجر آف گجرات پوائنٹ the کر گیا وادھا ایس ویلے۔ ماسٹر عبدالمجید صاحب، بہت زیادہ شکریہ تہاڈی محبت دا۔ رانا عطا آ گیا میدان دے وچ۔ رانا عطا، سانجھا پنجاب کبڈی کلب دا کھڈاری۔ عبیداللہ راجپوت اے۔ او جیہڑے عبیداللہ نال پیار کردے، تاڑیاں مارو ذرا۔ وڈا کھڈاری، نہیں تے پنجاب دا، پاکستان دا فخر مان۔ آئے ہائے، صدقے رانا۔ رانا آ کے اپنا انعام وی لے جی۔ رانا عطا آ کے اپنا انعام لے جی۔ ایہہ سپر سٹار کھڈاری 40 گابے دی دھرتی، رانا حبیب خان ہوناں دا پینڈو، چوہدری بنیامین گجر، چوہدری شفاقت گجر ہونی وہاڑی والے پیار کردے ہوئے پورا۔ چاند گجر، لو you ویرے، مبشر گجر وہاڑی والا لائیو نظارے۔ اور آ گیا میدان دے وچ ایس ویلے پیر امن شاہ جی، پیر امن شاہ، آ سردار ذوالقرنین ڈوگر، نتیاں والا سردار۔ اور میاں صاحب، ایہہ اوہ کھڈاری اے جیہڑا کبڈی دے غریب کھڈاریاں واسطے NGO بنا کے اوہناں دی سیوا وی کردا۔ آپ انگلینڈ، کینیڈا ہر سیزن کھیڈ کے آؤندا اے۔ آ گیا بھالو گجر، بھالو گجر نے بول تا دھاوا، چل وی گجر، بھالو جٹ اے، بھالو جٹ ایس ویلے میدان چ انٹرنیشنل کبڈی کھڈاری، ہاؤس آف ٹائم شیر پنجاب استاد غلام عباس بٹ، مٹھو جٹ ہوناں دا کھڈاری۔ دیکھ، آ علی وڑیچ لگا، علی وڑیچ لاہوریا، بھالو جٹ پوائنٹ the کر گیا وادھا، کہندا نہیں دیس کوئی پنجاب جیہا۔ جٹا آ جا۔ چاند گجر جی، بہت زیادہ شکریہ، میرے واسطے انعام پجیا۔ چاند گجر جی دا بہت زیادہ شکریہ۔ مبشر گجر اور چوہدری بنیامین گجر، چوہدری شفاقت گجر وہاڑی۔ بھالو جٹ آ جا، اپنے انعام لئی جانے آ۔ میرے نوٹاں دی کوئی کمی نہیں ہیگی ایتھے۔ آ دیکھ شہباز پاڈا، شہباز پاڈا، شوکت سپاڑا، ہائے ہائے۔ فضلیا گجر۔ لو جی، تہاڈے جانکاری چ وادھا کر دئیے۔ ساڈا نمبر 1 ریفری، اوہ وی گجر، چوہدری فضلیا گجر صاحب۔ ہاں گجر جی، آہ دیکھو ذرا رانا حیدر آ گیا میدان دے وچ۔ رانا حیدر بولدا ہویا دھاوا ایس ویلے میدان دے وچ۔ چل وی رانا حیدر، چار سٹاپر۔ آہ دیکھ ذرا عامر رضا سرفی، حافظ آباد والا منڈا۔ آہ دیکھ قینچی سدھی ڈکے دیاں، کوئی تاڑیاں مار دیو یار ذرا سارے۔ ایہنوں کہندے، آ جا عامر رضا سرفی، آ جا پت، اپنا انعام لے جا۔ پہلا تگڑا سٹاپ کردا ہویا چوہدری بنیامین گجر ہونی ستار۔ انتظار کردے ہوئے چودھری شفاقت گجر وہاڑی والے، ماسٹر عبدالمجید صاحب، میاں عبدالرحمن صاحب، میاں انس صاحب، میاں عبدالحق ہوناں دا سارا پروار جیہڑا اے، میاں عبدالمنیب دے چیتے وچ کبڈی دا وڈا ماحول۔ نبیل بندیشہ، چل وی بندیشیا، ماسٹر عبدالمجید صاحب محبتاں دا شکریہ۔ آہ دیکھو نبیل بندیشے دا بولیا دھاوا، شکریہ ماسٹر عبدالمجید صاحب۔ آہ دیکھو سردار ذوالقرنین ڈوگر، انٹرنیشنل کبڈی کھڈاری، اشتیاق شامی ہوناں دا کھڈاری، ایس ویلے کھڑ گیا، کھڑ گیا، کھڑ گیا۔ آہ سردار نے کر لیا قابو، پر پوائنٹ ایس ویلے نبیل بندیشہ جوڑدا ہویا۔ امن شکیل بندیشے دا شاگرد۔ آ جا نبیل، آ جا۔ اپنے انعام پتر لے جانا جنہے پوائنٹ جوڑنا۔ رانا چاند اگلے دھاوا بولدا ہویا میدان دے وچ۔ جناب چودھری ضیغم وڑائچ صاحب، انچارج CCD، اور پیر سید دلدار حسین شاہ صاحب، انچارج CCD، ساڈے سٹیج دی زینت۔ آہ دیکھ ذرا، پکڑ بنا لئی۔ آہ دیکھ لگدے زور کہ اکھ لڑ جائے تاں دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جائے چھل دیندے نیں۔ پر رانا چاند، آ جا رانا چاند، سدھا ای آ جا۔ رانا چاند، آ جا پت، اپنا انعام لئی جانا اے۔ آہ دیکھ میاں صاحب ہونی کھڑے آ، ماسٹر عبدالمجید صاحب، میاں عبدالحق میاں، ایس ویلے پوریاں محبتاں کردے ہوئے۔ آ گیا گجرات والا منڈا، قیصر گجر، گجرات۔ استاد شہباز علی بندیشے دا شاگرد اے۔ ہاں جی، سٹ محسوس کیتی اے۔ ہاں جی، انگل پہلے اوہدی نا ٹٹی ہوئی سیگی۔ ہاں جی، چیک کرو جی، اللہ پاک سٹ پیٹ توں بچاوے۔ کہندے نیں بہتے بندے ہوندے دھرتی دا بھار جگ تے، روز روز نہیں آؤندے فنکار جگ تے۔ ساڈا لکھ اے سلام اوہناں ماپیاں تے، جنہاں جم چھڈے کوڈی دے سٹار جگ تے۔ کیونکہ برلی جنم شہید نوں دیندی، برلی جمے لکھاری، برلی برلی ماں ہے جمدی کوڈی دا کوئی کھڈاری۔ لو جناب، پاک کانٹینینٹل مارکی بلے بلے کرائے ہوئے اج۔ پاکستان دے ویرے اوہ سٹار آئے ہوئے آ جنہاں دا سیزن کروڑ کروڑ، 1.5 1.5 کروڑ روپے دا ہوندا۔ اور اج پاک کانٹینینٹل مارکی والیاں نے، میاں عبدالرحمن صاحب نے بلے بلے کرا کے دستا۔ چل وی ہارون جٹ، ہارون جٹ اگلے دھاوے تے بولدا ہے دھاوا ایس ویلے میدان دے وچ۔ ہارون جٹ، بہت ساؤ سبھا والا جٹ، ٹھنڈا مٹھا ساؤ جیہا سبھا منڈے دا، شروع توں ہی کوڈی نال لگا منڈے دا، جتی ستی ہو کے پارس کھیڈدا کبڈیاں، تاہیوں لوکی کردے نیں چاء منڈے دا۔ دیکھ علی وڑائچ لاہوریا، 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 پر ہو گیا لیلپوریا پوائنٹ دا وادھا کردا ہے۔ آ جا وی ہارون جٹ، آ جا، اپنا انعام لے جا، ببر شیرا آ جا۔ میاں صاحب، اچیچے طور تے تہاڈے واسطے کہ جس دن تیتھوں چھٹے ہتھ، میاں صاحب، جس دن تیتھوں چھٹے ہتھ، شالا میرا ٹٹے ہتھ، تے تینوں جے سلام نہیں کردا، رہن نہیں دینا گٹے ہتھ۔ عبیداللہ سنگھیڑا، آ پیر احمد شاہ، عبیداللہ سنگھیڑا، پیر احمد شاہ، تاڑیاں، تاڑیاں یار، تاڑیاں مار دو، ہن کس طرح ڈکنا ہوندا۔ آ دیکھ ذرا پیر احمد شاہ دے زور۔ آئے مرشد آ جاؤ، مرشد آ جاؤ۔ اج تک سیداں نال وفا کیتی اس قوم نے، جیہڑی ہن کرنی؟ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، امتیاں کولوں ستکار لے لو۔ پیر احمد شاہ جی آ جاؤ۔ اوہ دیکھو ذرا، رانا عطا، رانا عطا، عبیداللہ راجپوت، عبیداللہ راجپوت، عبیداللہ راجپوت، رانا عطا، چل وی چل، پتہ لگا، ہائے، ہائے، ہائے۔ عبیداللہ ادھر آ یار، عبیداللہ، آ جا، آ جا۔ عبیداللہ، علی پٹھان ولوں 10,000 روپیہ اس جپھے دا۔ عبیداللہ راجپوت، علی پٹھان ولوں 10,000 اس جپھے دا، 10,000 روپیہ۔ عبیداللہ راجپوت، صبح علی پٹھان نے مینوں کہہ دتا سی، کہندا ہر جپھے تے 10,000 آ بھائی دے تے۔ 10,000 دا ایہہ جپھا ہو گیا۔ جناب عبیداللہ، یار تاڑیاں مار دو، ایڈا وڈا سٹار تہاڈے کولے آیا، محبتاں سانجھیاں ہونیاں چاہیدیاں۔ ایہہ اوہ کھڈاری اے جیہدا کر کے کینیڈا چ ہر سال رولا پے جاندا کہ میں کھڈاؤنا، میں کھڈاؤنا۔ ہر کلب والا بندہ عبیداللہ راجپوت، جیہنوں جن جاپھی کہندے آپاں، جن جاپھی۔ آؤ دیکھ ذرا، شہباز پاڈا آ گیا۔ چل وی شہباز پاڈا منڈا فیر کر، آہ دیکھ ذرا نبیل ہویا، نبیل موہرے ہویا، چل وی نبیل۔ آہ دیکھ، استاد ناجی وڑائچ جی، کبڈی ول دھیان کرو استاد ناجی، استاد ناجی کبڈی دا ٹھٹھ لے ذرا۔ دیکھ منڈا دے رہیا، دیکھ، ہائے ہائے۔ پاڈیا آ جا۔ ایہہ تکنیکاں سکھیاں ہی آؤندیاں۔ کہندے نا ٹھونگا ماردے سار ہی ٹن کھڑکن۔ جیہڑے گھڑے استاداں دے گھڑے ہوئے نیں، عاصی کسے جماعتوں نہیں فیل ہوندے۔ جوڑاں نال کہہ دے جنہاں پڑھے ہوئے نیں، جنہاں محنتاں کیتیاں ہوندیاں، قاری صاحب، اوہناں دے ناں ہوندے آ۔ رب تاں کسے دی محنت ضائع کردا ہی نہیں۔ کہندے نا رتبے ملن مقدراں نال، بنن مقدر ہمتاں نال۔ ہمت ستگُر سچا بخشے، نظر سولی ہوئے دیال۔ راجے کھیلے مہر سائیں دی، پا دیندی ہر سدھی چال۔ جدوں رب سوہنے دی مہر ہوندی اے، رب دا کرم ہوندا، بندہ آپ نیتوں صاف ہووے، ماپیاں دی سیوا کرے، گرواں دی سیوا کرے، رب سوہنا اوہدا ناں بنا دیندا۔ ایویں نہیں ناں بندے، اوکھے بندے آ ناں۔ جناب پاک کانٹینینٹل مارکی، اج میاں عبدالرحمن صاحب اور اوہناں دی ساری سنگت، اوہناں دی ساری فیملی نے بلے بلے کراتی اے، جھنڈے گڈ تے آ۔ اج گجرات دی تاریخ دے وچ ایڈا وڈا مہا کمبھ، ایڈا تگڑا کپ ہو رہیا۔ جناب، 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 جناب۔ 16 ہیگے جی قادر آباد اور 20.5 ہیگے بندیشہ رائل بیلجیم میٹرو دے۔ تاڑیاں مار دیو ویرے ذرا۔ ایہہ اوہ کھڈاری آ جیہڑے اک اک منٹ دے وچ، اک اک ریڈ تے، اک اک سٹاپ تے میچ دا نقشہ بدلن والے آ۔ قادر آباد 16، 20.5 بی are be metro. Chaudhry فضل حق گجر صاحب، ایہہ ساڈا شہزادہ گجر، پاکستان دا number 1 match referee, international match referee فضل حق گجر، کہ ویہلے پھر پھر کے تاں بیڑا نہیں اوہ گالیا، ٹاپ اتے رہنے دا بس شوق اک پالیا۔ ایویں لوکی کہندے رہندے پارس بڑا روڈ آ۔ چودھری شیر علی ٹھٹھہ بورڈ فرام امریکہ۔ چودھری شیر علی صاحب ٹھٹھہ بورڈ فرام امریکہ۔ دیکھو جی، جنہاں نوں پیار بھرے سدے دتے آ میاں صاحب نے، اوہناں دا ساریاں دا سواگت ہے۔ کہ کہندا، جنہوں ہوندی ہے پیار دی پکھ سدے، جنہوں دل منگے، جنہوں اکھ سدے، پور پور چ انج اڈیک تیری، دل وکھ سدے، اکھ وکھ سدے۔ جنہاں نوں پیار بھرے سدے دتے ہوندے آ، اوہناں دا مان۔ چودھری شیر علی، بہت زیادہ شکریہ جی چودھری شیر علی صاحب۔ چودھری کامران صاحب فرام گجرات، ویلکم جناب۔ ایہناں سارے ویراں دا، چاند گجر، بنیامین گجر، فضل حق گجر، گجر گجر کردی نہیں، میں آپے ہی گجر ہوئی۔ جناب فضل حق گجر، نمبر 1 میچ ریفری، ساڈے پاکستان دا فخر ہے، سرمایہ ساڈا، چودھری فضل حق گجر، اصغر علی اچھو اور سردار ارشد ڈوگر صاحب، چیف ریفری، انٹرنیشنل ریفری سردار ارشد ڈوگر آف 208 اور اصغر علی اچھو، انٹرنیشنل میچ ریفری 188 نلے والا، لائلپور، فیصل آباد۔ پوائنٹ پوزیشن 16، 20.5 اور ساڈے میاں عبدالرحمن صاحب دے سدے دا جنہے وی مان رکھیا، اسی بہت زیادہ شکر گزار۔ میاں صاحب، اچیچے طور تے تہاڈے واسطے کہ اسی باغی ہر قانون دے، اسی مندے اکو پیار۔ قاری صاحب، اسی باغی ہر قانون دے، اسی مندے اکو پیار۔ سانوں روپ کچہری پجدی، سانوں منصف پجدا یار۔ اسی سولی اتے نچدے، ساڈی مقتل وچ دھمال۔ سانوں موت ولا کے لنگھدی، اسی ہونی دیندے ٹال۔ اسی سورج توں پھڑ لیا، اسی تارے دتے نتھ۔ ساڈے پیر ہوا دی کنڈ تے، ساڈے امبروں اگے ہتھ۔ اسی چیتر قیدی کر لیا، اسی پوہ نوں دتا ساڑ۔ ساڈی اکھ وچ ساون وسدا، ساڈے دل دے اندر ہاڑ۔ لو جی، میچ نال جڑدے آں۔ نبیل بندیشہ قاری صاحب، کتے نظماں سننیاں ہوئیاں، سانوں فالو کر لیو، بھاویں ٹک ٹاک تے، یوٹیوب تے، اعجاز پارس آفیشل۔ آہ دیکھ ذرا، آہ دیکھ ذرا، شوکت سپاں والا۔ آہی منڈا جیہڑا کینیڈا، نیوزی لینڈ اور آسٹریلیا ہر واری اوہ سرا کرا کے آؤندا سپاں والا۔ ہائے سپاں والیا، پوائنٹ ہو گیا نبیل بندے۔ سپاں والے دے تینوں پتہ سٹ لگ گئی سیگی، انفٹ ہویا، دوبارہ گراؤنڈاں چ آیا۔ اللہ پاک بری نظر توں بچاوے کہ اینی تیز ہوا نہیں چنگی، پچھوں یار صدا نہیں چنگی، تے چم کے زہر چڑھا دیندے نیں، سپاں نال وفا نہیں چنگی۔ بٹ صاحب، آہ دیکھ ذرا، آ گیا جے رانا چاند، علی وڑیچ لاہوریا، علی لاہوریا، علی لاہوریا، علی لاہوریا۔ آہ دیکھ، لاہوریے نے پا لئی کاٹھی، پکڑ بنا لئی اے۔ آہ کہندا چپ کڈھ کے یاراں نے کل گڈ کے، کیتی ٹھوک کے تسلی نال جھنڈ مترو۔ راجے کھیلے ات دا وی سرا ہو گیا، جھڑ گئی سریراں والی کنڈ مترو۔ علی ایدھر آ جا۔ علی ڈکنا سیگا ویرے۔ آ جا علی۔ میاں صاحب کو اپنے نال۔ علی وڑیچ۔ ہاں جی، انعام دو جی۔ علی وڑیچ لاہوریا، رانا چاند۔ ماسٹر عبدالمجید صاحب کولوں وی لینے آ۔ میاں انس صاحب کولوں وی لینے آ۔ ٹھیک ہے بھائی، پچھے ہو جاؤ سارے۔ پچھے ہو جاؤ سارے، پچھے ہو جاؤ سارے۔ او بھا جی، اوہنوں سٹ لگی، تسی اگے آ کے، تسی آرتھوپیڈک سرجن۔ پچھے ہو جا میرا ویر۔ کہ کم ہی کوئی نہیں ہیگا ایویں کاستاں وچ۔ ہاں بھائی، باہر ہو جا۔ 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 جناب، جناب، ایس ویلے ساڈے ٹاپ دیاں ٹیماں، ٹاپ دے کھڈاری، ایس ویلے چل رہیا میچ اور قیصر گجر گجرات والا ایس ویلے بندیشہ رائل بیلجیم میٹرو دا کھڈاری بولدا ہویا دھاوا میدان دے وچ۔ ایس ویلے پاک کانٹینینٹل مارکی والے ماسٹر عبدالمجید صاحب، بہت زیادہ شکریہ تہاڈے انعام دا، حوصلہ افزائی دا، قدر افزائی دا۔ اوہ دیکھو ذرا، شوکت سپاں والا، شوکت سپاں والا، بغل بھری سپاں والے نے۔ آ گیا ای قیصر گجر۔ آ جا گجرا، آ جا، آ کے اپنا انعام لے جا۔ قیصر گجر، آ جا۔ ہاں جناب، ایس ویلے ساڈے انٹرنیشنل آفیشلز بنیامین گجر صاحب، چودھری فضل حق گجر اور اصغر علی اچھو اور ساڈے سردار شیر ڈوگر ہوناں دا انعام جیہڑا اوہ پجدا ہونا چاہیدا۔ سد لو، سد لو اک واری گراؤنڈ دے وچوں۔ سردار ارشد جی آیو اک واری، اک واری آیو ذرا، واٹر بریک چ آ جاؤ۔ آہ دیکھ ذرا، کھڑ گیا احمد رضا سرفی، رانا عطا، رانا عطا، رانا عطا، آہ سرفی دیکھ ذرا، ایہنوں کہندے بھیڑ، آئے ہائے۔ رانا عطا آ جا ذرا، واٹر بریک چ آ جانا جی آفیشل۔ پروفیسر قاری عبدالرحیم صاحب، قاری صاحب، محبتاں۔ دیکھو جی، غصہ نہیں۔ پولیس والیاں کول تے مولویاں کول پیسہ لینا بڑا فخر دی گل ہوندی اے۔ جناب پروفیسر قاری عبدالرحیم صاحب، بہت زیادہ شکریہ تہاڈے انعام دا۔ قاری صاحب دیکھو ذرا، نتیاں والا سردار آئے، پاڈا کتھے ہتھاں دا، پاڈیا ایدھر آ یار ذرا۔ کہندا رستے پاؤناں دے کدے نہیں بدل ہوندے، کچیاں وچ سمندر نہیں پائے جاندے، سورج کدے نہیں مٹھی چ پھڑ ہوندا، تارے کدے نہیں امبروں لاہے جاندے، سجن دلاں چوں کڈھنے بہت اوکھے۔ ہارون جٹ، آہ دیکھ، آہ جٹا پکڑ دیکھ، آہ دیکھ پکڑ۔ ایہنوں کہندے لاک لاؤنا، ایہنوں کہندے راہاں ڈکنیاں۔ جناب میاں صاحب، پاڈے نال آؤ، دیکھو ذرا، راشد ملک، راشد ملک، اٹھ، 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 پر پوائنٹ ہو گیا ہارون جٹ دا۔ جٹا آ جا۔ میاں صاحب، شہباز پاڈے دا انعام۔ جناب ہارون جٹ آ جا، اپنا انعام مل۔ چودھری بنیامین گجر صاحب، چودھری شفاقت گجر صاحب، میاں انس صاحب، بہت زیادہ شکریہ۔ آ گیا پیر احمد شاہ، ایس ویلے میدان دے وچ بولدا ہویا دھاوا۔ مرشد احمد شاہ جی، ہاں جی مرشد۔ آہ دیکھو، نبیل بندیشہ ہویا اگے، نبیل بندیشہ اگے ہویا۔ دیکھ دیکھن دیاں کوششاں کہ پیر اکھڑدے جاندے بئی۔ سٹ وجدی دھکے دی، زور جوانی والا نپدا، سری کھڑپے دی، جیویں چلھے رجھ دا پانی بھر بھر ابلدا۔ راجے کھیلے دیکھ یارا اڈدی دھدل دا۔ دلشان ڈھلوں صاحب، عبیداللہ راجپوت نوں کہندے آ بئی یورو چ انعام ملنا۔ دلشاد صاحب، دلشاد ڈھلوں جی، تہاڈیاں محبتاں۔ دلشاد بھائی کہندے آ بئی یورو چ انعام ملنا عبیداللہ راجپوت دے جپھیاں دا۔ اوہ جے ایتھے آ کے وی سانوں ڈالر تے یورو نہیں ملنے گجرات آ کے وی، تاں فیر اسیں اوتھے پرے ٹوبے چل جاندے میچ کرن۔ ایتھے تاں یار میاں صاحب، آہ تاں ڈسٹرکٹ ای ڈالراں دا تے یورو دا ایہہ ڈسٹرکٹ اے۔ نبیل بندیشہ چل وے۔ عامر شکیل بندیشے دا شاگرد اے۔ ٹچ مار کے منڈے نے پوائنٹ the کر لیا وادھا۔ چودھری عامر شکیل بندیشہ صاحب دا شاگرد اے۔ جناب دلشاد بھائی کہندے آ، عبیداللہ راجپوت تیرے جپھے تے یورو آؤن گے۔ آہ دیکھ رانا حیدر۔ ہاں جی، میاں عبدالرحمن صاحب آہندے آ، عبیداللہ راجپوت بھالو جپھا کرے تاں 10,000 دا جپھا اوتھوں لینے۔ ایہدے اتے دھیان کرن۔ اودھر دیکھ ذرا، عبیداللہ راجپوت، آہ دیکھ، آہ بیر گیا راجپوت، بیر گیا، بیر گیا۔ ایسے، آہ دیکھو جیہڑا بیریا ہویا عبیداللہ راجپوت۔ آ جا عبیداللہ، ایدھر آ۔ یار پچھے ہو جاؤ سارے، پچھے ہو۔ عبیداللہ ایدھر میرے کولے آ جا۔ آ جا عبیداللہ، آ جا۔ ذرا فضلہ کے روک روک کے، سمجھے ہو نا؟ چلو بھئی جناب، بھائی، جناب رب نواز صاحب آ گئے جی، امریکن ڈالر ساڈے امریکہ توں سیالکوٹیے رب نواز صاحب، سواگت کردے آں۔ جناب قیصر گجر، قیصر گجر گجرات والا، جناب ساڈے ببر شیراں دا سواگت، شکریہ جناب۔ میاں عبدالرحمن صاحب، پاک کانٹینینٹل مارکی ولوں میرے لئی ڈھیر انعام۔ آہ دیکھو ذرا، مورھے ہویا، ہک دے دھکے نال ڈکنے دیاں کوششاں پر پوائنٹ۔ ہائے ہائے۔ گجرا آ جا، نکرے گھوڑے والیاں چالاں چلدا ہویا گجر۔ رب نواز صاحب سیالکوٹ، USA۔ بھئی USA تاں بھئی USA ای ہے نا، وڈی گل ہے، ہے نا؟ وڈا ای ڈالر ہے اوہناں دا، کینیڈا توں وی وڈا ہوندا ڈالر۔ چل بئی آ گیا رانا چاند، رانا چاند آ گیا، ام رضا شرفی۔ آہ دیکھ ذرا، آہ جامی جھنگ والا، کھڑ جا، کھڑ جا۔ ماسٹر مجید صاحب، حضور سواد لو ذرا۔ دیکھ رانا چاند، ام رضا شرفی، بندیشہ رائل بیلجیم میٹرو، آہ دیکھ گٹ پھڑیا ہویا۔ لا لا زور ذرا، رانا چاند فاری گجر دا شاگرد ہے۔ آ جا رانا چاند، آ جا، اپنے انعام لئی جانے۔ آہ جنیاں پگاں، چدھراواں، سر کنڈویناں، ایہہ سارے اوورسیز کھڑے آ ایس ویلے میاں عبدالرحمن صاحب دے سدے تے۔ آ جا پت، اپنے انعام لے کے جانے نا، آ جا۔ چل بئی آ گیا شہباز پاڈا، منڈا ورکاں دا میاں صاحب، سواد لیندے ہوئے ایس ویلے کبڈی دا۔ دیکھنا ذرا، ایس ویلے شہباز پاڈا، منڈا ورکاں دا، عبیداللہ سنگھیڑا۔ آہ دیکھ ذرا، خواجہ ملک، آہ دیکھ ذرا، ٹکر ہوئی ہے، نبیل دی ہوئی سی ٹکر، پر پوائنٹ ریڈر دا۔ میاں عبدالحق صاحب کہندے ہوندے نا، سانھ دا سانھ نام ای ہووے، متھے پھلی ہوندی ہے۔ شیراں دے گھر شیر پیدا ہوندے آ۔ میاں عبدالحق دا شیر پت ہے، میاں عبدالرحمن، سانھ دا سانھ پت ہے۔ آہ دیکھ علی وڑیچ ہے، میاں عبدالحق دے پروار نے، اوہناں the family نے اج سرا کرایا ہویا، بلے بلے کرائی ہوئی ہے۔ وڑیچا چل وڑیچا، آ گیا ای راجپوت ہے۔ رانا عطا آ جا، کل نوں پت 125 تینوں دواؤنا میں اوتھے۔ حاجی خورشید عالم سندھو صاحب، چوہدری عرفان اکرم وڑائچ، چوہدری اعجاز اکرم وڑائچ، چوہدری عمران اکرم وڑائچ USA اور افضال اکرم وڑائچ میزبان ریسٹورنٹ USA۔ آ جا، اپنے انعام لے جا کے۔ آ گیا نبیل بندیشہ، چل بئی بندیشہ۔ آ دے جناب میاں عبدالرحمن صاحب، پاک کانٹیننٹل مارکی، کہ سانوں دسنا نہیں پیندا اسی کون ہنے آں۔ ہاں، بول کے نہیں دسیا جاندا۔ میاں عبدالرحمن صاحب، پاک کانٹیننٹل مارکی والے، جنہاں اج بلے بلے کراتا۔ پاک کانٹیننٹل مارکی والیاں نے لکھاں روپیے خرچ تے۔ آہ دیکھ ذرا، ٹکر ہوئی، حافظ زین راجہ، وسیم راجے دا بھتیج، انٹرنیشنل۔ راجہ، راجہ، ایدھر آ جا۔ ایہہ منڈا ہے جیہڑا اوتھے سانوں کینیڈا نماز جمعہ وی ایہی پڑھاؤندا ہوندا سی۔ چل بئی، ایہہ حافظ زین راجہ جی، وسیم راجہ، غلام علی راجے دا صاحبزادہ جناب، پوائنٹ the کر گیا وادھا حافظ زین راجہ۔ سید دلدار حسین شاہ صاحب، انچارج CCD۔ مرشد، مرشد جیو۔ سید دلدار حسین شاہ صاحب، انچارج CCD۔ مرشد کہن گے، کیا لگتا ہے پاس آنے سے ڈر؟ اوہ دیکھو مرشد آ گیا میدان دے وچ پیر احمد شاہ۔ اک ہور گراؤنڈ چ وی اک پیر آ گیا، اک ساڈے پیر دلدار حسین شاہ صاحب اور پیر احمد شاہ جی ایس ویلے گراؤنڈ دے وچ۔ چلو پیر جی، دیکھدے کیہڑا اگے ہوندا۔ ٹکر ہوئی ہے، سرنتیاں والا سردار ہے۔ آئے ہائے ذوالقرنین ڈاگر۔ آ جا پیر جی، آ جاؤ، آ جاؤ پیر جی، آ جاؤ، اپنے انعام لئی جانے آ۔ ساڈے پردھان جنے وی، پروفیسر قاری عبدالرحیم صاحب، بہت زیادہ لو you جی۔ قاری صاحب، لو you, بہت زیادہ لو you. وڈا ٹرک بائی ویلر بھر کے تہاڈے واسطے، لو you. ایہہ میں لائلپوروں روز توڑ دیا کرنا قاری صاحب، ایہی کم آ نا۔ چلو جی، پروفیسر قاری عبدالرحیم صاحب، بھالو جٹ، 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 راشد ملک، پروفیسر صاحب چک تا جے۔ آ کہندا گودی چک لے سکھالیا یارا، کہ پیر کھالے بھکھڑے نیں۔ شکریہ جی۔ پروفیسر قاری عبدالرحیم صاحب، دیکھنا ذرا، آہ دیکھو لاک لایا، لے بئی قسم لگے اپنی اپنی امی دی جیہڑا تاڑی نہ مارے، سارے تاڑی مارو۔ اور ایہہ ساری تاڑی جاندی ہے پاک کانٹیننٹل مارکی والیاں نوں۔ او ویرے، ایہناں دے کم میچ کراؤنا ویرے کوئی سوکھا، بڑا خرچہ۔ رب دی سونہہ، بہت خرچہ۔ ایہی کر سکدے سی، ماڑے موٹے بندے دا کم نہیں ہیگا ایہہ۔ آ جا، ایہہ راشد ملک ہے، انٹرنیشنل کھڈاری، انڈیا دے ٹور، کینیڈا دے ٹور، نیوزی لینڈ دے ٹور اور یورپ دے تن سیزن کھیڈے ہوئے۔ چل بئی، ایس ویلے میدان دے وچ آ گیا قیصر گجر، گجرات والا گجر۔ آہ دیکھ منڈا لگا، دو، تن، چار، سارا ٹبر ہی پے گیا۔ پوائنٹ ہو گیا ریڈر دا، ریڈر دے کھاتے۔ گجرا، ایہہ تیرے ڈسٹرکٹ چ آئے، تیرا حیا کرن ڈئے بئی تیرے ضلعے چ آئے آ، اوہ نہ ہووے باہر ہی نہ نکلن دیویں۔ چل وی رانا حیدر، ایہنے ورلڈ ریکارڈ بنایا جی پوری دنیا چ، اس توں پہلے نمبر نہیں کسے دا۔ جناب رب نواز صاحب، ایہہ تہاڈے USA وی کھیڈ کے آیا منڈا۔ آہ جیہڑا، آہ دیکھ جیہڑا ٹکر، رانا حیدر، جامی جھنگ والا، جامی جھنگ والا، آئی، آئی جامی جھنگ والا، آئے ہائے صدقے۔ رانا ایدھر آ۔ بھا جی مٹھو جٹ آ جا رہیا اور استاد غلام عباس بٹ بہت مان کردے، کاشی سندھو ہونی، رانا حیدر انٹرنیشنل کھڈاری، چودھری اشفاق جٹ، عزیر بٹ میرے، لو you میرے چھوٹے بھائی، بہت محبتاں دا شکریہ۔ پاک کانٹینینٹل مارکی والیاں نے بلے بلے کراتی۔ ویرے، ایہناں منڈیاں نوں لوکی ٹی وی تے دیکھدے آ۔ پاک کانٹینینٹل مارکی والیاں نے اج سد کے دکھاتے آ کہ خرچے کرن لئی۔ آہ دیکھ ذرا، شہباز پاڈا کہندے آ جی، پھوکی بڑک مارنے توں پہلاں سوچ لئیں۔ پارس بانہاں وچ ہونا ٹل چاہیدا، تاں اوکھا کم ہوندا چدھرا کرنی۔ جیب نہیں ایہدے لئی تاں دل چاہیدا۔ دلاں نال ہوندیاں چدھراواں، جیباں نال چدھراواں ہوندیاں نا، تے گجرات چ ہور ایس روڈ تے بڑیاں ای مارکیاں ہونیاں ویرے، جیہڑے روپئیے وی خرچ سکدے آ اور کماؤندے وی بڑے آ۔ پر میں کہہ تا، ایس علاقے چ جنہے پاک کانٹینینٹل مارکی دا بائیکاٹ کیتا، میں آ کے پچھ لینا لائلپوروں۔ آ جا وی آ جا۔ دیکھیا جٹ the pressure دیکھیا، امر رضا شرفی آ جا۔ ایہہ پریشر وی تاں ہوندا اے۔ کہندے نا، شیراں دے پریشر ای ہوندے آ، زو چ وڑدا شیر، سبھ دوڑ بھج جاندے آ۔ آہ دیکھ ذرا، آ گیا نبیل بندیشہ، پاک کانٹینینٹل مارکی، میاں عبدالحق the family, میاں عبدالحق دے شیر پتراں دا تگڑا میلہ۔ نبیل بندیشہ چل پت، عاصم راجہ۔ ایہدے چ رات نوں جن آ جاندے آ، جدوں خاص طور تے کیمپ لگا ہووے کھڈاریاں چ، عاصم راجے چ آ جاندا جن۔ اوہ فیر جیہدے تے مرضی تشدد۔ آہ دیکھ ذرا، رانا عطا، جامی جھنگ والا، رانا عطا چل وی، رانا عطا چل، چل۔ حاجی صاحب دیکھ رہے، حاجی خورشید عالم صاحب، چودھری عرفان اکرم وڑائچ، عمران اکرم وڑائچ، اعجاز اکرم وڑائچ، افضال اکرم وڑائچ ہونی، چودھری ظہیر محل، کیرکس بلڈنگ سپلائیز، چلی ویگ، BC، Canada. بھائی جد کینیڈا جائی دا نا، چودھری ظہیر محل جنیاں عیاشیاں کراؤندے آ نا، جنے گھماؤندے آ، ساڈے تاں روپئیے ویرے کبڈی والیاں دیاں دیہاڑیاں جیہڑیاں، ایہناں چوں کوئی وی راٹھاں دا پت نہیں ہوندا۔ ماڑے گھراں دے ہوندے آ، پر کبڈی جد کھیڈدے آ، سٹار بن جاندے آ۔ آ جاؤ جی، چودھری بنیامین گجر صاحب، ساڈے ریفریاں دا انعام وی پہنچاؤ نا، نقد والا، نقد والا انعام۔ آؤ جی، سردار ارشد ڈوگر جی۔ چودھری اکرم انگلینڈ، یورو آ کے تڑوا لئے سی سر۔ جناب چودھری اکرم صاحب، انگلینڈ والے، بہت زیادہ شکریہ، محبتاں دا شکریہ۔ لو you آ ویرے۔ اسیں جد ساڈے کھڈاری باہر جاندے آ، قسمے گجرات دے لوک اینا پیار کردے نا اوتھے کھڈاریاں نال، کینیڈا دے وچ، یورپ دے وچ، نیوزی لینڈ دے وچ، کیونکہ ہر دوجا تیجا گجراتی تے ویرے باہر بیٹھا۔ انج ای اے نا پروفیسر صاحب؟ انج ای اے۔ جیہڑے گجراتی نوں اوتھے اسیں کینیڈا پچھو، نیوزی لینڈ، یورپ دے وچ، ویرے کتھوں؟ پاکستانوں؟ کہندے جیویں توں بول رہیا، توں لائلپوروں، اسیں گجراتوں۔ ہر بندہ ای گجرات دا۔ اللہ پاک تہانوں ساریاں نوں تندرستی دیوے۔ اور اج میاں عبدالحق the family جیہڑے ساڈے پردھان بنے آ، جنہاں پلہ خرچ کے، جیب خرچ کے، مولوی صاحب چنگا بھلا خرچہ ہوندا جے۔ خدا دی قسم اے، انج نہیں، سوکھا نہیں ہوندا کپ۔ ہاں، میں تہانوں دس دواں، تسیں سمجھدے ہونے ایویں آ گیا۔ ایہناں دے کنوینساں دے خرچے، ایہناں دیاں فیساں، ایہناں دے سارے خرچے مرچے جیہڑے آ، اج میاں عبدالرحمان پاک کانٹینینٹل مارکی والے نے، گجراں دے سوہنے پت نے جھنڈے گڈ دتے آ کہ نیتوں صاف ہوئیے، رب سارے راہ کھولدا، ماپیاں دی سیس ہووے، فیر ای بندہ ڈولدا، تاں کل کل بولنے نال جھوٹھ سچ بندا نہیں۔ گلاں نالوں پارس تہاڈا کم اچا بولدا، کم بولدے آ۔ میاں عبدالحق دے شیر پتراں دے، میاں عبدالرحمان ہوناں دے کم بول رہے اج پاک کانٹینینٹل مارکی والے۔ ہاں، پروفیسر صاحب، آہ تہاڈی نذر، اک ہور میرا لکھیا ہویا دوہڑا تہاڈے واسطے کہ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں۔ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ تے 24 گھنٹے نشہ رہندا اپنیاں یاراں دا، پارس کدے پیتی آپاں وسکی یا رم نہیں۔ آہ دیکھ ذرا، آہ یاریاں دے نشے، آہ میاں عبدالرحمان صاحب، آہ تہاڈیاں محبتاں دے نشے۔ آہ دیکھ علی وڑائچ، آئے پت وڑائچاں دا، آ جا وڑائچا آ جا۔ اچھا میں، علی آ جا۔ ایس سال کینیڈا چوں جنے پیسے لے کے آیا نا، میں تہانوں ساریاں نوں دس دواں نا، تہاڈے منڈے پڑھنوں ہٹ جان، کبڈی کھیڈن ڈھے پین، جنا اینے پیسے ایس ویلے کما کے لیایا۔ اللہ پاک بری نظر توں بچاوے۔ ہاں جی، ہاں جی، میاں صاحب، علی وڑائچ لاہوریا۔ آہ دیکھو ذرا، آ گیا منڈا میدان دے وچ ایس ویلے سبطین۔ چل وی سبطین خان، سبطین خان، بندیشہ رائل بیلجیم میٹرو۔ عاصم راجہ، بھا جی مٹھو جٹ آ رہے 2026 دے منڈے کینیڈا لئی فائنل کرن لئی۔ جپھے کر لا دو چار۔ استاد غلام عباس بٹ صاحب وی لائیو دیکھ رہے آ۔ اوہ دیکھ ذرا، دوئے پاسے آ گیا رانا چاند اک واری فیر۔ جناب سبطین خان، ادھر آؤ جی، سبطین خان۔ ہاں، دیکھو پیار کرن والے ویر پجے آ، ایہناں دیاں محبتاں نال ہی آ ویرے۔ چودھری بنیامین گجر کول وی لے لین۔ چل وی حافظ حسین راجہ، آ جا رانا چاند آ جا، سبطین خان آ جا وی۔ سبطین خان، ایتھوں انعام لے۔ آ بھائی ادھر کھڑے آ۔ سبطین خان، تیرے علاقے چ وی تے کبڈی بہت زیادہ ہوندی اے نا۔ علی وڑائچ تے استاد محترم استاد فضل جی، استاد فضل جی، ادھر آؤ، تہاڈا وی ستکار ہونا اے۔ بنیامین، استاد فضل علی وڑائچ تے استاد محترم۔ آ جاؤ، آ جاؤ۔ ایہہ اوہ آ جنہاں نے علی وڑائچ ورگا ہیرا، استاد فضل جی، بہت زیادہ شکریہ جیہڑا پیار کیتا کبڈی۔ ہاں جی۔ آ دے ذرا، او سپاں والا، او سپاں والا، او سپاں والا، آ گیا ای منڈا۔ میاں یونس صاحب، بہت زیادہ شکریہ۔ لو you نبیل، آ جا۔ استاد فضل علی وڑائچ تے استاد محترم۔ او جی استاد فضل جی، اگے ہووو۔ میاں یونس صاحب، بہت زیادہ شکریہ میاں یونس صاحب تہاڈا۔ میاں صاحب، لو you. آ دیکھ ذرا، آ ٹچ ماریا رانے عطے نے اور پوائنٹ the کر گیا وادھا ایس ویلے رانا عطا اپنی کلب دی خاطر۔ ایہہ پوائنٹ اے قادرآباد کبڈی کلب، استاد ناجی وڑائچ، استاد نصیر جٹ، کوچ پاکستان آرمی، رانے سیف دا پنڈ، جتھے کبڈی دے مہان کھڈاری پیدا ہوئے، وڈے مل پیدا ہوئے آ۔ آہ دیکھ ذرا، آ گیا قیصر گجر گجرات والا، قیصر گجر گجرات والا میدان دے وچ۔ عبیداللہ سنگھیڑا، نبیل، نتیاں والا سردار، آ لگا نبیل۔ نہ، نہ، گجر، گجر، او گجر تے پنڈے تے مکھی نہیں بہن دیندا۔ او گجر دے پنڈے وچ 11 kV the current بھریا۔ آ جا گجرا، آ جا۔ گجر باہلا تتا۔ گجر نال ٹکر ہووے جی۔ میاں یونس صاحب، ماسٹر عبدالمجید صاحب، بہت زیادہ شکریہ۔ اور میرے پیارے بھائی پروفیسر قاری عبدالرحیم صاحب، اچیچے طور تے شکریہ۔ قاری صاحب چلے گئے؟ قاری صاحب، جانا نہیں گا، میں تہاڈے واسطے ہور شعر سناؤن لگا۔ آ سننا ذرا۔ بھالو جٹ دا دھاوا میدان دے وچ ایس ویلے، بھالو جٹ اور علی وڑائچ، بھالو جٹ علی وڑائچ، علی وڑائچ بھالو جٹ اے، جٹ دا وڑائچ اے، پوائنٹ بھالو جٹ دا۔ جٹا آ جا۔ ایہہ منڈا کینیڈا لگاتار چار سیزن کھیڈ چکیا قاری صاحب، اگلا سیزن وی کینیڈا انشاءاللہ جا رہیا۔ آ جا وی آ جا۔ سبطین خان چل۔ سبطین خان دا بولیا دھاوا۔ قاری صاحب، اگلا شعر تہاڈے واسطے فیر۔ قاری صاحب، تہاڈے واسطے اے شعر۔ آ جا بھالو، آ جا۔ اپنا انعام لے۔ سبطین خان۔ ساڈے بھائی ایتھے کھڑے سی، مینوں لگدا اوہ وی اوورسیز، اوہ ویڈیو وی بناؤن ڈئے۔ ہاں جی، سبطین خان چل۔ آ دیکھ ذرا عبیداللہ سنگھیڑا۔ سبطین خان، جھوٹے جنی جان منڈے دے وچ۔ آ سبطین خان، آ عبیداللہ سنگھیڑا لگ گیا پت۔ لا زور ذرا، پھس گیا ٹریکٹر کھوبے چ۔ بھا جی کی کرنا ہن؟ ہاں جی۔ ہاں جی، عبیداللہ راجپوت، تیرے دو جپھے تے انعام یورو چ آؤنا۔ انعام یورو چ آؤنا جے دو جپھے ہون تے۔ آ دیکھ ذرا، ام رضا سرفی، دلشاد ہونا، چودھری دلشاد صاحب ولوں یورو چ آئے گا انعام۔ جناب، ایہہ پوائنٹ ہو گیا ریڈر دا۔ پروفیسر قاری عبدالرحیم صاحب، ہر شے بھل جے تینوں بیبا، دیکھیں رب دی ذات نہ بھلے۔ تے نسلاں اتے گل مکدی اے، دیکھیں ایہہ گل بات نہ بھلے۔ تے رب تاں مہراں کردا ای رہندا پارس بندیاں اتے۔ بندہ اوہی ہوندا جیہڑا بس اپنی اوقات نہ بھلے۔ بندہ اوہی ہوندا جیہڑا بس اپنی۔ پروفیسر قاری عبدالرحیم صاحب شکریہ۔ آ گیا نبیل بندیشہ میدان دے وچ۔ آ لگا سردار ذوالقرنین ڈوگر، نتیاں دا سردار۔ حاجی یونس، میاں یونس صاحب، بہت زیادہ شکریہ میاں یونس صاحب۔ جوڑ تگڑا جے میاں صاحب۔ آ دیکھو، 1 چ وج گئی 1، لگ گئے زور، لگدے زور پتہ لگنا۔ لے وی قسم لگے، جیہدی جیب چ پیسہ ہووے تے نہ کڈھے، سمجھو کبڈی دا پریمی نہیں۔ ادھر آ سردار، سردار جی ادھر آؤ۔ اس جپھے تے میرے ولوں وی انعام آ یار تیرے لئی۔ اس توں تگڑا جپھا۔ ویرے، ہن تلوار والی کبڈی دکھائیے تہانوں؟ او گجرات والیو، تلوار والی کبڈی دکھائیے؟ انعام کڈھو یار سارے۔ سردار آ یار، سارے متراں کول اپنے انعام لینے۔ حاجی یونس صاحب، میاں یونس صاحب، ماسٹر عبدالعلیم، میاں عبدالرحمن، پاک کانٹیننٹل مارکی والے۔ آ دیکھ ذرا، ٹکر ہو گئی۔ رانا حیدر، رانا حیدر، عبیداللہ راجپوت، آ دیکھ ذرا، آ دیکھ ذرا۔ چودھری پیر ایمل گجر صاحب ادھر آؤ۔ آ جا عبیداللہ، ادھر آ۔ یورو والے کتھے آ ویرے؟ آ جا عبیداللہ، آ جا۔ افضال طاہر دوتھڑ صاحب وی آؤ۔ ساڈا رضی گوندل آفیشل، اوہدے، آ جا وی آ جا، چیف ہیڈمین جناب۔ یورو لبھ گئے جی۔ دلشاد صاحب، لو you. ویسے کیہو جیہے ہوندے آ، دکھایو۔ ہاں، کہندے انج دے ہوندے۔ آ جا وی افضال طاہر دوتھڑ صاحب، آ جاؤ۔ چودھری بنیامین صاحب، افضال طاہر دوتھڑ، رضی گوندل آفیشل۔ شکریہ، شکریہ، شکریہ جی۔ آہ دیکھو ذرا، پروفیسر قاری عبدالرحیم صاحب، اک ساڈے مذہبی، اک ساڈے لئی رہنما اے، ساڈے لئی اک رہنما دی حیثیت۔ جناب دلشاد صاحب، ساڈے آفیشل، ایہناں لئی انعام ہونا چاہیدا تہاڈے ولوں۔ ہاں جناب، آہ دیکھو رانا عطا، رانا عطا، راشد ملک اے، راشد ملک، رانا عطا، رانا عطا، راشد ملک اے۔ آہ دیکھ رہیا، راشد ملک۔ ہائے، چودھری شہباز علی بندیشے نوں مان ہوندا تیرے تے۔ رانا عطا آ جا، اپنا انعام لے جا آ کے۔ چودھری بنیامین گجر صاحب، چودھری شفاقت گجر صاحب، چاند گجر وہاڑی، چودھری اشفاق جٹ، جہلم، عزیر بٹ میرا۔ او بٹ جی دیکھیو، سپالا ویر گیا سبطین خان، سبطین خان، بھائی ہوناں پیسے کڈھے، توں فیر جیب چ پواتے آ۔ آہ دیکھ سبطین خان، شوکت سپالا، سپالا، آئی سپالا، فاری گجر، پایا جٹ، سپالے ادھر آ۔ شوکت سپالے ادھر آ یار ذرا۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ پاکستان چ سب توں زیادہ 125 اس بندے نے چکے اور چوری نہیں چکے، جتدا ہر میدان دے وچ۔ سپالا، سپالے آ جا یار، تاڑیاں اتھوں سارے مار دیو سارے یار۔ جناب میاں یونس صاحب، ماسٹر عبدالمجید صاحب، آ جا، آ جا سپالے، سارے ویراں کول اپنے انعام لیا۔ جناب میاں عبدالرحمن صاحب، پاک کانٹیننٹل مارکی، شکریہ جی، شکریہ جناب۔ آہ دیکھو ذرا، عبیداللہ راجپوت، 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 ماریا دھکا اے۔ عبیداللہ ادھر آ، عبیداللہ ادھر آ، عبیداللہ آ جا، عبیداللہ ادھر آ۔ نہیں، نہیں، خیر اے، خیر اے، میں سمجھ گیا، ردھم ٹٹ گیا۔ چل خیر اے، خیر اے۔ جناب آؤ جی، ساڈے بھائی دلشاد بھائی کولوں وی لے لو اپنا انعام۔ دلشاد صاحب کول یورو لے لو۔ آہ دیکھ ذرا ویرے، آ گیا، آ گیا، آ گیا قیصر گجر، گجرات والا۔ چل وی، گجر دا جھوٹے جنا سریر اے، سانبھی جوانی اے۔ ایہنے نیٹ تے نہیں ساری رات بیٹھا رہیا، سجرے اٹھ کے بیٹھکاں ماردا اے، شامیں جم جاندا اے، 3 گھنٹے صبح، 3 گھنٹے شام زور کردا اے، تاں کجھ آئے۔ عاصم راجہ ادھر آ، عاصم راجہ، آہ منڈا جیہنوں جن چمبڑدے آ۔ جد ایہہ خاص طور تے کینیڈا چل جائے، اوتھے جا کے ایہنوں جن چمبڑ جاندے۔ میرا چھوٹا ویر اے، بڑا پیارا ویر۔ عاصم راجہ، ادھروں وی لے لئیے انعام اپنے۔ چل وی، آ گیا رانا عطا، رانا عطا، جامی جھنگ والا، جامی، جامی رانا عطا، جامی آئے۔ ایہنوں کہندے کبڈی ویرے، تاڑی مارو ذرا سارے۔ جاں تے اوہدا زور لگن ڈیا جاں میرا، تسیں ویرے تاڑیاں ای مار لو، ایہناں تے انرجی ضائع کر لو۔ آہ دیکھ ذرا، جامی جھنگ والا، جامی جھنگ والا۔ تہانوں ہیر ای جھنگ دی یاد اے، جامی جھنگ والا نہیں یاد۔ ادھر آ ذرا، جامی آ جا۔ ہائے ہائے، رانجھا رانجھا کردی نی میں آپے ای رانجھا ہوئی۔ آکھو مینوں دھیتو رانجھا، ہیر نہ آکھو کوئی۔ رانجھن میں وچ، میں رانجھن وچ، ہور خیال نہ کوئی۔ میں نہیں اوہ آپ ہے، اپنی آپ کرے دلجوئی۔ جھنگ دی دھرتی توں جامی آ جا، اپنے انعام لینا اے۔ اپنے ماسٹر منظور صاحب، جناب ماسٹر مجید صاحب اور حاجی یونس صاحب ولوں، ادھر حاجی یونس صاحب، ماسٹر مجید صاحب ولوں۔ آ گیا، سپالا ویر گیا۔ چل وی سپالیا چل۔ سبطین خان، سبطین خان، شوکت سپالا، شوکت سپالا دیکھ پھاٹک لایا، پھاٹک لایا، پھاٹک لایا، دیکھ سبطین خان اے۔ پوائنٹ ہو گیا سبطین خان دا۔ سبطین خان the point ہویا۔ ہاں وی، چودھری بنیامین گجر صاحب، چودھری چاند گجر صاحب، میاں عبدالرحمن، پاک کانٹیننٹل مارکی والے، بلے بلے کراتی۔ سبطین خان ادھر آ یار، سبطین خان بھائی ہوناں کولے آئیں۔ میاں عبدالمنیب مرحوم صاحب، کہ مٹی ہیٹھاں لکھاں ہیرے ٹر گئے نیں، کنے پت تاں کنے ویرے ٹر گئے نیں، تے میں تاں توں وی پارس اک دن جانا اے، جاون والے جس لکیرے ٹر گئے نیں۔ میاں عبدالمنیب مرحوم صاحب، اوہناں دے چیتے چ اج دا میچ اے۔ عبیداللہ راجپوت، بھالو جٹ، عبیداللہ راجپوت، عبیداللہ راجپوت، بھالو جٹ آ جا۔ آ جا بھا جی مٹھو جٹ، شکریہ جناب۔ میاں یونس صاحب، بہت زیادہ شکریہ۔ میاں منیب مرحوم جناب، بہت زیادہ شکریہ جی۔ پوائنٹ دسنے استاد فضل جی، پوائنٹ دسنے۔ شکریہ جناب۔ ماسٹر عبدالمجید صاحب، پیار محبتاں بھالو۔ ہاں جی، استاد فضل جی۔ 47 ہوئے بی are be, 34 ہوئے قادر آباد۔ 47، 34۔ ہاں جی، استاد فضل جی، لو you, بہت زیادہ شکریہ۔ علی وڑائچ ساڈا فخر اے، استاد محترم، بہت بہت زیادہ شکریہ۔ لو جی، ہن آپاں سٹیج تے جا کے تقسیم انعامات کرا لئیے۔ دلشاد بھا جی، بہت زیادہ شکریہ، thank you. ہاں جی، آ جاؤ جی، سٹیج ولے آ جاؤ ذرا۔ بنیامین گجر صاحب، چوہدری بنیامین گجر صاحب۔ 11 تریک نوں موٹر سائیکل اعلان کر وی۔ کیہدیاں، کیہدیاں، کیہدیاں؟ بی are be metro club تے۔ 11 نوں۔ ہاں، میں تینوں دسی جانا۔ لو جی، 11 تریک نوں کنگاں والے میچ تے، بندیشہ صاحب ایدھر آؤ۔ کنگاں والے میچ تے 11 تریک نوں بندیشہ رائل بیلجیم میٹرو کبڈی کلب تے جنہاں کھڈاریاں دا مان سنمان موٹر سائیکلاں نال ہو رہیا، شہباز پاڈے دا، شہباز پاڈے دا موٹر سائیکل نال مان سنمان ہو رہیا۔ احمد رضا شرفی دا مان سنمان ہو رہیا موٹر سائیکل نال۔ علی وڑائچ لاہوریا، اوہدا وی مان سنمان ہوؤگا 11 والے کپ تے۔ نبیل بندیشہ، اوہدا وی مان سنمان ہوئے گا۔ مہر مانی، مہر رجانے والا، اینیاں موٹر سائیکلاں۔ میاں آسو، میاں آسو جناب، اوہدا وی مان سنمان۔ اوہدا میرے ول نے۔ اچھا، اچھا، میں کہیا اوہ مینوں دینی موٹر سائیکل۔ چوہدری اللہ دتہ مرحوم، چوہدری اورنگزیب صاحب، زین تکہ پھلاں والا، لو you جی، بہت زیادہ شکریہ، محبتاں ویرے، ایہناں دی سپورٹ دا شکریہ جناب، بہت زیادہ۔ لو جی، تقسیم انعامات واسطے۔ آ جاؤ ویرے، تقسیم انعامات کر لئیے۔ اک سپیکر دا منہ ایدھر ویرے میرے ول نوں کر دئیں۔ پاک کانٹینینٹل مارکی والیاں دا بہت زیادہ شکریہ، ایڈا وڈا ایونٹ کراؤنے تے اور ایڈا کامیاب ایونٹ کراؤنے تے۔ بندیشہ رائل بیلجیم میٹرو اور قادر آباد کبڈی کلب دیاں وچالے جیہڑا میچ کرایا، پاک کانٹینینٹل مارکی والیاں دا بہت زیادہ شکریہ۔ قیصر گجر کے پنڈ سیویا، منڈی بہاؤالدین گجرات دا میچ ہوئے گا 10 فروری نوں۔ قیصر گجر دے پنڈ، ہاں جی، سیویا، قیصر گجر دے پنڈ 10 تاریخ نوں منڈی بہاؤالدین دا اور گجرات دا، منڈی بہاؤالدین اور گجرات دا میچ ہوئے گا 10 فروری نوں۔ سیویا اپنے قیصر گجر سٹار کھڈاری اوہناں دے پنڈ، نوٹ کر لو۔ اج ویرے تقسیم انعامات کریے۔ چوہدری بنیامین گجر صاحب، چوہدری چاند گجر صاحب، آ جاؤ سردار صاحب، سٹیج تے آ جاؤ۔ پاک کانٹینینٹل مارکی والیاں دا بہت بہت زیادہ شکریہ۔ ایڈا ودھیا انٹرٹینمنٹ، ایڈی ٹاپ دیاں ٹیماں، پاکستان دے سارے سٹار، صدقے جاواں، پاکستان دے سارے سٹار، انٹرنیشنل کھڈاری۔ اج تسیں دیکھیا بی are be metro اور قادر آباد کبڈی کلب وچالے جیہڑا میچ کرایا پاک کانٹینینٹل مارکی والیاں لئی۔ ویرے جنے کو ہیگے آ نا، تاڑیاں مار دئیے سارے۔ تھوڑے ہون نال کدے کمزور گھاٹا نہیں ہوندا، تھوڑ دلے ہوئیے تے گھاٹا پیندا۔ تاڑی مار دیو، سارے مار دیو اک واری پاک کانٹینینٹل مارکی والیاں لئی۔ شکریہ جناب۔ ہاں جی قاری صاحب۔ ساڈا رضی گوندل آفیشل، چودھری افضال طاہر دھتڑ صاحب، تہاڈا اچیچے دل توں بہت زیادہ شکریہ۔ لو you ever جی، ہمیشہ پیار کرنے والے ساڈے بائی۔ چودھری بنیامین صاحب، آؤ ایتھے میرے کولے۔ چار ٹرافیاں ہون جیہڑیاں نیں، دو، اک ریفری دی ہے، اک تہاڈی ہے، ٹھیک ہے؟ چھ چھوٹیاں ہو گئیاں، فیر وی نیں۔ ٹھیک ہے جی۔ لو جی، بیسٹ ریڈر۔ فضلیا، کتھے آ میرے کولے؟ لو جی، اسی بیسٹ ریڈر سدن لگے آں۔ بیسٹ ریڈر سدن لگے آں۔ مرشد دلدار حسین شاہ جی، CCD۔ سر شفاق گجر صاحب، وہاڑی، لو you sir. لو جی، آپاں تقسیم انعامات کرن لگے آں۔ سب توں پہلے قیصر گجر آوے، بیسٹ ریڈر گجرات والا قیصر گجر، قیصر گجر آف گجرات، منڈی دا، منڈی بہاؤالدین۔ اچھا، میں اوہنوں گجراتی کہندا۔ آ جا قیصر گجر، آ جا دوڑ کے آ ویرے، کتھے ایں؟ آ جا سوہنے، پیر پٹی آ ذرا۔ انعام لین لئی تے بندہ ککر تے چڑھ جاندا۔ رانا عطا، توں وی مگر ای آ جا ویرے۔ رانا عطا، رانا عطا آ جا پت، توں وی آ کے اپنا انعام لے۔ پیر دلدار حسین شاہ جی، انچارج CCD، مرشد۔ مرشد دے نیڑے اونج بندے ڈردے گھٹ ای آؤندے ہونے آ بئی CCD اے۔ مرشد معافی۔ آ جا بئی رانا عطا۔ اچھا جی۔ استاد شہباز بندیشہ صاحب، آ جاؤ تسی وی۔ قیصر گجر منڈی والا کہندا بئی تسی نال آ جاؤ۔ رانا عطا، توں وی آ جا ویرے۔ علی لاہوریا بیسٹ سٹاپر تے عبیداللہ راجپوت بیسٹ سٹاپر۔ علی لاہوریا اور عبیداللہ راجپوت، ایہہ وی دوویں سٹاپر وی آ جان۔ علی لاہوریا تے عبیداللہ راجپوت۔ ہاں۔ آ جی، رانا عطا آ جا۔ علی لاہوریا، عبیداللہ راجپوت وی آ جاؤ۔ علی لاہوریا، رانا عطا دوڑ گیا پت۔ استاد ارشد وڑائچ امرے والا۔ اوئے، وڈا ناں اے۔ گجرا، تینوں کی پتا؟ 13 the world cup اور جنے نوجوان آ سارے محنتاں کر رہے آ۔